من كان نبيا وآدم بين الماء والتين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه وأزواجه وأولياء ملته أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف سارے آواز پڑھو. صلاۃ و سلام. صبر و سکو کا ناز وہی دل کا چین ہے. صبر و سکو کا ناز وہی دل کا چین ہے. مظلوم ہو کے بھی جو شہ مشرقین ہے. صبر و سکو کا ناز وہی دل کا چین ہے. مظلوم ہو کے بھی جو شہ مشرقین ہے. اور پوچھی متائے دامن اسلام جب کبھی، پوچھی متائے دامن اسلام جب کبھی، اسلام کہہ اٹھا میرا سب کچھ حسین ہے. بغیر مرکز و محور زمین کچھ بھی نہیں. بغیر حب نبی دین کچھ بھی نہیں. اور نماز، کلمہ اور روزہ، زکوٰۃ، حج و جہاد حسین ہے تو یہ سب ہے، نہیں تو کچھ بھی نہیں. ان سمجھنا آگے تین جاکو کہ جندی ہر ایک عادت آیت ہے. جندی ہر ایک عادت آیت ہے. کوئی مثل نہ وچ کونین پیر حسین. جندی ہر ایک عادت آیت ہے. کوئی مثل نہ وچ کونین پیر حسین. اسوار نبی دے موڈھیاں دا، اسوار نبی دے موڈھیاں دا
زہرا دا نور العین پیر حسین اسوار نبی دے موڈھیاں دا زہرا دا نور العین پیر حسین تے حاصل کلام جملہ کہ رکھی مشہدی عزت ماواں دی رکھی مشہدی عزت ماواں دی صدوایا بھین کو بھین پیر حسین رکھی مشہدی عزت ماواں دی صدوایا بھین کو بھین پیر حسین ہر کے دے منہ تے کلمہ اج اکبر دے پیو دا تینے پیر حسین میرے نانا نارا مہربانی کرنا اللہ تیری مہربانی اللہ کریم دی حمد و ثنا اس نے پیارے حبیب شافع روز جزا محبوب رب اولا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر نظرانہ درود و سلام پیش کرن تو بعد اج دی یہ عظیم الشان تقریب سعید جڑی آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے خاندان عالی شان بالخصوص سید الشہداء سیدنا امام حسین علیہ السلام یاد پاک دے پاک حوالے نال انعقاد پذیر ہے تخلیق کائنات کو دیکھا ہے بارہا تخلیق کائنات کو دیکھا ہے بارہا لیکن حسین حد ہے خدا کے کمال کی بڑی توجہ تخلیق کائنات کو دیکھا ہے بارہا لیکن حسین حد ہے خدا کے کمال کی جب تک خدا کا نام ہے تب تک میرا حسین پھر سمجھ لو تخلیق کائنات کو دیکھا ہے بارہا لیکن حسین حد ہے خدا کے کمال کی جب تک خدا کا نام ہے تب تک ہی ہے حسین کتنی طویل عمر ہے زہرا کے لال کی کتنی طویل عمر ہے زہرا کے لال کی اور مالک تواڈے سراں نو سلامت رکھے ہزاروں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں تیرا سر بچنا ہے نا تے یقیناً دوزخ دی اگ کولو نماز دا صدقہ بچنا میرا سر بچنا ہے تے سجدیاں دا صدقہ بچنا ہے فقیر مولوی درویش دا سر بچنا ہے تے رب دے اگے جھکن دی وجہ تو بچنا ہے ہزاروں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں پوری توجہ ہزاروں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں نماز کو جو بچائے ہزاروں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں نماز کو جو بچائے وہ سر حسین کا ہے ہزاروں سر ہیں نمازیں
जिन्हें बचाती हैं नमाज को जो बचाए वो सर हुसैन का है। और मेरी आज की तकरीर दा मौजू खुदा ने दीन बनाया है जिनकी उल्फत को, सुनिया नहीं बनाया, खुदा ने दीन बनाया है जिनकी उल्फत को, वो नस्ल शाम नहीं है, वो घर हुसैन का है। वो नस्ल शाम नहीं है, वो घर हुसैन का है। अजे भी इस घर ते सर दी वंड ना होवी तो फिर मेरी अपनी नज़म है कि जिस दर दी जुर्रत बांधी है, लोकी ते आदे ना जुर्रत आला हुसैन, सुन्नी दा नजरिया है नहीं, असी आने हुसैन दे बूए दी नुकरानी जुर्रत है। जिस दर दी जुर्रत बांधी है उस घर दा नाम हुसैन है। जिस दर दी जुर्रत बांधी है, यही वांडे साडे ते दूजियां दे जिक्र हुसैन है। जिस दर दी जुर्रत बांधी है उस घर दा नाम हुसैन है। और पैगाम वाला जुमला जेड़ा कटिया हा पर झुकिया ना, उस सर दा नाम हुसैन। ये नारा बनाओ हमेशा वास्ते अपना, जिस दर्दी यही साडा जिक्र है, जिस दर्दी जुर्रत बांधी है उस घर दा नाम हुसैन है। जेड़ा कटिया हा पर झुकिया ना, जेड़ा कटिया हा दुनिया दा हर सिर कट के भी झुक जाता है। हुसैन दा कमाल वेखो, झुकाना चाहा था जिस सर को शाम वालों ने, अजब यह है कि उसी सर को फिर उठा के चले। जेड़ा कटिया हा पर झुकिया ना, उस सर दा नाम हुसैन है। और इंतहाई काबिल तवज्जो जुमला, आदम तो लेके महशर तक, बहु लम्मी फरिश्त में रख छड़ी है। आदम तो लेके महशर तक जिन्ना जाना दितियां राह रब दे, उन्हां मजलूमा मखदूमा दे सरवर दा नाम हुसैन। और ए इंज क्यों बनया, ए इंज सरवरी ते क्यों पहुंचया, अगले दो जुमलियां विच उसका जवाब है। और ध्यान ना सुनना है, आंदे जेड़ा टुरिया पकड़ यदुल्ला नू, जेड़ा टुरिया पकड़ यदुल्ला नू, जेड़ा चढ़िया मोहरे नबूवत पे, जेड़ा टुरिया पकड़ यदुल्ला नू, जेड़ा चढ़िया मोहरे नबूवत ते, कायनात दे मौला हैदर दे दिल बरदा नाम हुसैन। कायनात दे मौला हैदर दे दिल बरदा नाम हुसैन है। और सादात और हर सैयद सुन्नी दे चाहण वाले दी नजर जुमला, जिन्नू मिलिया शीर बतूली है, जिन्नू मिलिया शीर बतूली है, जेड़ा खेड़िया गोद रसूली है। जिन्नू मिलिया शीर बतूली है, जेड़ा खेड़िया गोद रसूली है। कायनात दी मलका ज़हरा दे पुत्र दा नाम हुसैन। कायनात दी मलका ज़हरा दे पुत्र दा नाम हुसैन है। और इंतहाई काबिल तवज्जो जुमला कि हे मशहदी फैसला ईमानी, हे
قول محمد نورانی اسا حسین دی او عزت بیان کرنے ہاں جڑی نبی دی زبان تو ثابت ہوئے، رب دے قرآن تو ثابت ہوئے۔ یہ مشہدی فیصلہ ایمانی ہے قول محمد نورانی کے جنت دے گبھرو نوکر ہیں، افسر دا نام حسین ہے۔ جنت دے گبھرو نوکر ہیں، افسر دا نام حسین ہے۔ جڑا کٹیا ہا پر جھکیا نہ، اس سر دا نام جی اجے بھی سمجھنا آوی تے اج جڑا جملہ سائیاں عطا کیتا ہے، رحمان دا عرفان حسین ابن علی ہے۔ رحمان دا عرفان حسین ابن علی ہے، ہر سچ دا نگہبان حسین ابن علی ہے۔ نیزے تے جدوں چڑھیا تے پتہ لگا جہانو، قاری نہیں قرآن حسین ابن علی ہے۔ قاری نہیں قرآن حسین ابن علی ہے۔ تے درد نو مندہ بے صبری نہ مندہ، اے میرا پیغام ہے۔ خود ہتھی او اکبر دے رہا ٹکڑے اٹھاندا، خود ہتھی او اکبر دے رہا ٹکڑے اٹھاندا، وط من کے جرت دا او سلطان حسین ابن علی ہے۔ جرت دا او سلطان حسین ابن علی ہے۔ کٹوانا اے سر ظلم دے اگے نہ جھکانا، اس سوچ دا یزدان حسین ابن علی ہے۔ اور آج دی بانڈ دا جملہ ہی وہ گل آج میں دسنی ہے جیڑا اس جملے وچے ہے مشہدی سنی ہی حسن پاک دا نوکر۔ اے شہید اعظم کانفرنس دا کرن دا مقصد ہی اس جملے چھے، اے مشہدی سنی ہی حسن پاک دا نوکر، تے بھائی علی حسن شاہ جی سنیاں دا ہی ایمان حسین ابن علی۔ اللہ کریم دی حمد و ثنا تے اس دے پیارے حبیب شافع روزی جزا محبوب رب اولا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد اے گناہگار اپنی معروضات عرض کرن تو پہا اس دعا وچ تساں سارے عوام نو شریک کرن دی سعادت حاصل کر دے کہ رب کریم اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی شان کریمی دا صدقہ ساڑی ساریاں دی حاضری میں شرف قبولیت عطا فرمائے، اور حضور دی ذات دی پاکی دا صدقہ، حضور دی آل دی پاکی دا صدقہ، حضور دے خاندان عالی شان دی طہارت دا صدقہ سانو سارے انو باطنی طور تے بھی پاک فرمائے تے ظاہری طور تے بھی پاکی نصیب فرمائے۔ صاحبان جی وقار صبح تو محفل شریف جاری ہے، ہر عالم، ہر خطیب، ہر ثنا خان اس حقیقت کو بیان کرنے کا شرف حاصل کرتا ہے کہ فلسفہ کربلا، حقیقت کربلا، اصلیت کربلا یہ ہے کہ امام حسین نے کائنات تے جتنی پیاریاں شیئیں ہو سکتی ہیں جنہاں نال انسان دا سلسلہ محبت ہاں ہے تے وط راسی، مال، جان تے اولاد، قرآن نے اس چیز کو بیان فرمایا۔ جتنی پیاریاں شیئیں اس کائنات چین جنہاں نال ایک انسان پیار کر دے، امام حسین نے تاریخ اسلام اکو باری پہلی اور آخری باری انہاں تریواں شہینوں کٹھیاں قربان کر کے اکو سبق دیتا کہ قرآن دی شان کی ہے تے قرآن آئے سونے نبی محمد کریم دی شان کی ہے۔ میں سوالے نال دو تین محفل
پچھلے سالوں گفتگو کی ہے کہ امام حسین اور یزید کی لڑائی کی آئی. میں اس تفصیل نہیں جانا چاہتا, صرف اتنا عرض کر سا کہ آقا حسین دی قربانی دا اصل مقصد, آقا حسین نے جتنا بھی کردار ادا کیتا اس دا بنیادی مقصد یہ کہ قرآن دی شان واضح ہو جائے, صاحب قرآن دی شان واضح ہو جائے. اس سے خوبصورت نسبت نال میں اج دی گفتگو نو جناب دی خدمت جویں گلدستہ بنا کے پیش کرنا چاہنا. اج دی گفتگو ہے کہ اج تو 1400 سال پہلو آقا حسین نے اپنے بے مثل عمل کے نال کائنات نو دسیا بھئی قرآن کی ہے تے صاحب قرآن دی شان کی ہے. اج اس اسلوب دے نال 1400 سال لگ گئے, حسین دے نوکر بیٹھے ہیں. اج قرآن تے صاحب قرآن کو نہ پوچھ لئیے با حسین کی ہے تے حسین دی شان کی ہے. آج دی ساڈی گفتگو یہی ہے. اور ایک چیز یاد رکھو, اہل سنت والجماعت کو اس کائنات واحد اعزاز ہے کہ کوئی حسین نو کہانی کے حوالے نال بیان کرتا ہے, کوئی حسین نو روایت تے حکایت کے حوالے نال بیان کرتا ہے. امام حسن بصری تو لے کے حضور غوث پاک تک, غوث پاک تو لے کے بابا صاحب تک, بابا صاحب تو لے کے پیر سیال پیر پٹھان تک, جلال پور شریف دے بادشاہ تک, گولڑے شریف دے شہنشاہ تک, جتنے بھی اہل سنت والجماعت دے مشائخ نے انہاں نو رب نے پگ بخشی ہے کہ اے حسین نو وٹیاں ٹبیاں کہانیاں دے حوالے نال بیان نہیں کردے, اے حسین نو مندے بھی قرآن دے حوالے نال نے تے حسین نو بیان بھی قرآن دے حوالے نال کردے. آقا حسین دی عزت قرآن نے کی بیان کیتی ہے تو سونے نبی صاحب قرآن محمد کریم دی سونی زبان میں کی بیان کیتی. میرا عزیز قرآن مجید فرقان حمید بھی ایک آیہ مبارکہ دا تھوڑا جہا حصہ تلاوت کرن دا بشرف حاصل کیتا ہے. یاد رکھو ایک سپارہ پنیاں, سورت دا نام ہے سورہ شورا, ایت دا نمبر ہے 23 اون دا ایک حصہ میں تلاوت کیتا ہے. آیت کے الفاظ میں قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. شان نزول دے حوالے نال حوالہ نوٹ کرو. مسند امام احمد ابن حنبل, امام حاکم طبرانی اور ابن عباس نے کو روایت کی تھی. تے ابن عباس ہو جڑے جن بارے میرے نبی نے رب دی بارگاہ سے دعا کیتی ہے کہ یا اللہ انہو علم قرآنی دا وافر ذخیرہ عطا فرما چھڑا. یہ تسی جان دے ہو کہ حضور دی دعا رب رد نہیں کردا, بے مثل انداز قبول کر دے. ابن عباس نے اس چیز نو روایت کیتا, حوالے میں عرض کر رہے ہو جناب آپ دے ذہن تک پہنچ گئے, ریکارڈ ہو رہے. ابن عباس فرماندے نے اس آیت دے شان نزول دے بارے لما نزلت هذه الآیہ, جس ویلے جنے یہ آیت نازل ہوئی کیڑی قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى, جنے جس ویلے یہ آیت نازل ہوئی قالوا حکیت دے نہیں دو چوں نہیں, صحابہ دی جماعت حضور دی بارگاہ حاضر ہوئی تے جا کے سوال کی تاکید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, سونے نبی تھوڑے تے سارے ماں باپ قربان, ساڑیاں جانا قربان, سارے سوال تے دسو. حضور نے کرم فرمایا, پوچھا صحابہ کی پوچھنا چاہتے ہو؟ سارے صحابہ نے یک زبان ہو کے پوچھا من قرابتوں کا ہؤلاء الذین وجبت علینا مودتہم, یا رسول اللہ وہ کیڑے تہاڈے قریبی نے جنہاں دی مودت نو رب نے ساڈے تے واجب کر چھڑے, ساڈے تے لازم کر چھڑے.
ہے تے میرے نبی نے فرمایا او علی ہوں بھی ستے رہو جو مرضی تھوڑی ہے. میرے نبی نے فرمایا صحابہ کی پوچھ رہے ہو یا رسول اللہ وہ کون نے جنہ دی مودت ساڈے تے فرض ہے واجب ہے لازمی ہے ضروری ہے. میرے نبی نے علی علی اشارہ فرمایا ایک کو ناچو علی ہے دوجا سونیا فرمایا وہ فاطمہ دوجی فاطمہ ہے. یا رسول اللہ کو فرمایا ول حسن ول حسین تیجا حسن ہے تے چوتھا رب نے حسین نو بنا چھڑیا. کوئی شک نہیں مرشد انسانی ہے لیکن اب چونکہ شہادت امام حسین کا دل سے آج امام حسین کا ذکر جتنا زیادہ ہو سکے اتنا کرو. ساڈا تو تھک سیدھا کرتا ہے اس ذکر دینا لیکن آج ذکر سب تو بڑے پیر ہے. میرا عزیز توجہ فرماؤ میں بس لاز بیان کرنا شان نزول دے والے نہ یاد رکھو اور میں نے دسو میرا نبی کی یاد ہے یہ آیت کنہ دی شان نازل ہوئی علی فاطمہ حسن حسن جے نبی تو ود کوئی قرآن نو جان دے اور گل سنی اتنے باقی گلا پیچھے کر سے جے نبی تو ود کوئی قرآن نو جان دے تو آخے پہ اب فلانا بھی ہے تے فلانا بھی ہے تے فلانا بھی ہے تے جے نبی نے آخیا ہوئے بقرابت ای او دار نے او قرابت دار نے جنہ دی لازمن محبت فرض ہے تے مڑ تو کہجا کر کے کیوں نہیں آندا کہ سونیو جس طرح رب کریم نے دیگر اطاعتاں ساڈے تے فرض کیتیاں نے انجی اہل بیت رسول دی محبت نو بھی ساڈے تے فرض فرمایا. جس وقت اس نتیجے تے سی پہنچ گئے کہ اے او افراد نے جنہ دی مودت ساڈے تے کی ہے واجب کی ہے اس تو بغیر واہ کوئی نہیں. ہوں آؤ قرآن مجید فرقان حمید دی اس آیہ مبارکہ تے غور کرنے ہیں کہ اس آیہ مبارکہ دے لفظ کی نے اس آیہ مبارکہ دے معنی کی نے اس آیہ مبارکہ دے اندر رب نے راز کیڑے بیان کر چھڈن کہ حسین دی عزت دے اعزاز کیڑے بیان کر سنو اللہ کا قرآن. اللہ کا قرآن ہے قل پہلا لفظ کی ہے پہلا لفظ ہے قل. علماء موجود نے وکلاء موجود نے قانون دان حضرات موجود نے جڑے قرآنی قانون تے گفتگو کر دے سن دے رہے میری یہ گل نوٹ کرو. مفسرین نے قاعدہ کلیہ لکھا کہ جس گل اتے رب کریم نے زیادہ زور دینا ہوئے ماری پیٹی کرنی ہوئے ماری پکی کرنی ہوئے اکو جس وچ کوئی واہ نہ چھڈنی ہوئے اس نو اپنی زبانی نہیں بیان کرویں گا اپنے محبوب دی زبانی بیان کرویں گا. اور اس دے واسطے لفظ کیڑا استعمال کرویں گا کون کیڑا لفظ استعمال کرویں گا کون دل میں ہی ہے بس سونے محبوب تو اعلان کر دے سونے محبوب تو آنکھ چھڑ. اور ایک نقطہ ذرا ذہن وچ رکھیا اس کے اوپر دو چار نتائج نے جڑے میں بیان کرنا بڑا ضروری سمجھنا. جس چیز وچ واہ اکائی نہ ہوئے جیڑی مڈلی چیز ہوئے جدے کہ اللہ نے زیادہ زور دینا ہوئے انہوں کیڑی شئی نال بیان کریں گا کل کیڑی شئی نال بیان کریں گا ادھے کوئی شک نہیں. دین دی بنیاد ہے توحید دین دی ابتدا ہے توحید دین دا مڈ ہے توحید. اللہ کریم نے توحید نو بھی کل نال بیان کیتا اوندی تو سارے صورت پتہ نہیں ذہن چھوے یا نہ ہوئے قل هو اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا. یہ سورت دا نام ہی مڈو سورت توحید ہے. پڑھے لکھے احباب صدا نو جان دے کہ سورت دا نام کی ہے سورت توحید. کیوں اللہ نے دے وچ اپنی توحید نو بیان فرمایا. اللہ احد توحید ہے اللہ الصمد توحید ہے لم یلد توحید ہے ولم یولد توحید ہے ولم یکن له کفوا احد توحید ہے. ایک نام ہے سورت دا سورۃ توحید. دوجا نام جڑا سمجھتا سارے نہیں ہوندا ہے وہ کی ہے سورت اخلاص. کی نام سورت جان دے ہو نا سورت اخلاص. اخلاص ان کیوں آخی ہے ایک نہیں کمو بیش 35 مفسرین نے بھی وجہ یہ لکھی کہ اخلاص نکلا ہے خالص وچوں
تے خالص وہ نہ کھیرے جدے وچ کسے غیر دی ملاوٹ نہ ہوئے. گل میری سمجھ دے رہا جدے وچ کسے غیر دی ملاوٹ دو خالص ہے جدے وچ پانی دی ملاوٹ نہ ہوئے. دارو خالص ہے جدے وچ بورے دی ملاوٹ نہ ہوئے. ان صورت اخلاص رب کیوں آندا ہے؟ اس واسطے جڑے ادھر خالص توحید ہے تے خالص کے نہ کھیرا جدے غیر دی ملاوٹ خالص کے نہ کھیرا جدے غیر دی ملاوٹ. گل میری شروع ہو گئی. خالص وہ نہ کھیرا جدے غیر دی ملاوٹ نہ ہوئے جدے غیر رلیا ہوا نہ ہوئے. میں جناب دے ذہن نو روک کے مسئلہ عرض کرنا چاہنا. یا اللہ کریم ہے قادر ہے مالک ہے بنائی گئی خالص صورت توحید دی تے خالص وہ ہوندا ہے جدے وچ غیر دی ملاوٹ نہ ہوئے. یا اللہ ساڈے ذہناں دیاں سوئیاں روک گئیاں ساڈیاں سوچاں کھو گئیاں کس گل تے کہ مالکا جڑی خالص توحید بنائی ہے جڑی خالص ہوے او تے غیر دا ذکر ہوندا نہیں پر تو جڑی خالص بنائی ہے او دے وچ بھی اپنا نام پیچھے بیان کردا ہے محمد دی شان نو پہلو بیان کردا. گل سمجھ رہی ہے؟ سارا قرآن اللہ کا ہے. وہ بھی بول رہے خوش آپ کو کسی ہو رہی ہے. سارا قرآن کتنے مالک کے قادر ہے. یا اللہ لمحے اپنے حبیب کی تعریف کر سات بسم اللہ. سن کوئی اعتراض ہے؟ یا اللہ تیرا حبیب بولے تو کر تعریف تیرا حبیب سنے کر تعریف. یا اللہ تیرا حبیب تکے کیا کیا فرما زاغل بصر و بات تھا. یا اللہ تیرا حبیب گلا کرے کیا دارو وما جنت کو انل ہوا. یا اللہ تیرا حبیب ٹرے تے کر تعریف تیرا حبیب پوے تے کر تعریف. یا اللہ حبیب ایدو کر کے چادر لئی تا بھی تعریف کر لے ایدو کر کے چادر لے لوی تا بھی تعریف کر لے اور تے اور روڑے چ ماری مالکا تا بھی تعریف کر لے. سان کوئی اعتراض نہیں. گل پوچھنی نہیں ہے 32 بارے قرآن پہ یہ لمحے کرنی تے کر لے بقرہ کرنی تے کر لے آل عمران کرنی تے کر لے یاسین کرنی تے کر لے. یا اللہ کوئی اعتراض نہیں پر گل تے پوچھ سکنے آنا جڑی خالص بنائی آئی آ توڑے ان تے خالص رہن دے میں آ او تے حبیب دا ذکر نہ کرے آ. اے خالص وہی ہوندا ہے نا جدے غیر دی ملاوٹ نہ ہوے. یا اللہ 30 بارے قرآن مالک کے محب اپنے محبوب دا تیرے جا محب کوئی نہیں او تے جا محبوب کوئی نہیں بشک کر تعریفاں کوئی اعتراض نہیں کوئی سوال دی گنجائش نہیں. پر یا اللہ یہ سوال کرنے چسی بھی حق بجانا با بس صورت ہوئے خالص توحید دی تو یا اللہ توڑی ان تے خالص رہن دے او دیکھتے حبیب دا ذکر نہ کر. یا اللہ کیوں خالص حبیب دا ذکر کیتا ہی تو سن مسئلہ اللہ فرماندا ہے خالص او ہوندا ہے جدے وچ غیر دی ملاوٹ نہ ہوئے. یا اللہ یہ تے اسی روڑا پائی بیٹھے ہاں ہے خالص کہ حبیب دا ذکر بھی وچ ہے. فرمایا یہ تے توں سمجھانا ہے کہ خالص او ہوندا ہے جدے غیر دی ملاوٹ نہ ہوئے. میں خالص وچ مصطفیٰ دا ذکر کر کے دسے بجی ہوندا غیر میں خالص دا ذکر نہ کرنا خالص ذکر کر کے دسی تے ایو گل ہے پر تمے او غیر غیر ہوندے نہیں تے یار یار ہوندے. سبحان اللہ. عزیز گل میری اتنے دی اتنے کھڑی ہے. میں اپنے موضوع وال جانا چاہتا کدی میلاد شریف کی آئے کہ اس میں گل تکر صاحب خالص ذکر کی ہے تے مصطفیٰ دے ذکر دا خدا دے ذکر نہ تعلق کی ہے بہت گل جانا چاہنا. توحید اللہ نے بیان کی تھی تے کہڑے لفظ نہ سہ نہیں جانا کہڑے لفظ نال راج کے بولو کہڑے لفظ نال توحید بیان کی تھی تے کہڑے نہ توحید تو بعد بنیادی شے رسالت لا الہ الا اللہ تو وہ کی ہوندا توحید تو بعد بنیادی شے رسالت. اللہ نے رسالت بیان کی تھی وہ بھی قل نہ فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. سونے مصطفیٰ اعلان کر دے سونے محبوب اپنی زبانی اعلان کر دے وہ اور رسولان جڑے کی لوکی ال رسول بن کے آئے یہ آمن اللہ لوکاں دا رسول نہیں ہے ساری کائنات دا رسول بن کے توحید نو کدے نال شروع کیتا گل ہن پرے ہلی کرنی ہے میرا کام ہے ترکڑی تواڈے تے پتا چھڑنا. توحید نو کدے نال شروع کیتا رسالت نو کدے نال بیان کیتا لے ہن 100 اترسا تے سرے تے گڈ کہے جا تو کرنا مسئلہ میں بھی کھا چھڈے. توحید نو کل نال بیان کیتا
رسالت نو کل نہ بیان کیتا، نہ جھک نہ ڈر، میں مائی ہیر نہیں قرآن پہ پڑھتا، جنہیں توحید نو کل نہ بیان کیتا، جنہیں رسالت نو کل نہ بیان کیتا، سنی مسلمان اکھی کھول، انہی رب ذوالجلال نے حسین دی عزت نو بھی کل نہ بیان کیتا۔ گل سمجھدار رہو، توحید کولنا، رسالت حسین دی عزت، ترائے گلاں کر رہی ہیں جے تیرا ذہن جاگدا ہویا ایتھے، توحید کولنا، رسالت کولنا، حسین دی عزت، حسین دی عزت وجہ کی ہے؟ یہ کیوں ایک کولنا بیان کی تھی؟ علماء نے اس کی ترے وجہ بیان کی تھی، کول کیوں ہوندا ہے؟ کول دی وجہ کی ہوندی ہے؟ ترے وجہ نہیں ہے۔ پہلی وجہ فرمایا جیڑی شے ہوے نا اصل ایمان، اور سہی کہ نہیں سننے والی، جیڑی شے ہوے نا اصل ایمان، کی شے بلا؟ اصل ایمان، جیڑی شے ہوے اصل ایمان، اللہ کریم انہوں کل نال بیان کرتا ہے۔ اور سندا رہی، مسئلہ سمجھدا رہی، پہلی وجہ کل دی کی ہے؟ جیڑی چیز ہوے اصل ایمان انہوں اللہ کہیں نال بیان کرتا ہے۔ اور نماز اصل ایمان نہیں، اے ایمان دا زیور ہے، ایمان دا گڑھ ہے، ایمان دا حسن ہے، ایمان دی خوبی ہے۔ پورا قرآن پڑھ لے، قل اقیموا الصلاۃ کی نہیں آیا، یہ کی نہیں آیا، کوئی حافظ نہیں دس چھڈو۔ روزے دی واری آئی، قل کتب علیکم الصیام نہیں آیا۔ یہ حسن ایمان ہے، زیور ایمان ہے، اصل ایمان نہیں۔ اصل ایمان ہے توحید، اصل ایمان کی ہے ایمان ہے۔ اللہ نے فرمایا قل هو اللہ احد، اصل ایمان ہے رسالت۔ اللہ نے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ میں دو اس گلے تے آ کے لگتا ہے لگنا بھی چاہیے، بھائی تن تک مولوی سارے بول بھی لیندے، کلیجا بھی کر لیندے، یعنی توحید اصل ایمان ہے، قل نال بیان ہوئی، رسالت اصل ایمان ہے، قل نال بیان ہوئی۔ میں آنا اگو تکلیف کی ہو جاندی ہے، اگو بیماری کی پہ جاندی ہے، تیجے قل نو بھی تو سمجھو چا، پڑھو چا، تے بات کھڑی کر کے آکھو توحید بھی اصل ایمان ہے، رسالت بھی اصل ایمان ہے، تے حسین بھی اصل ایمان ہے۔ توحید بھی سج کے بولو، جڑے ایمان ہے وہ دوجے بول، او بولے دوجا بالکل نہ بولے۔ توحید کی ہے، رسالت کی ہے، حسین کی ہے۔ میں کھول کے دسے سامنے بانٹ کر کے دے سکتا، برنے بھی لوڑ نہیں۔ توحید اصل ایمان ہے، رسالت اصل ایمان ہے، قول نہ بیان ہوئی۔ آل بیت دی عزت، عظمت، محبت، اے بھی اصل ایمان ہے۔ رب نے اس نو بھی کل دن آئی بیان فرمایا۔ آج ایک سبق لے جایا ہے، پہلا سبق آج دی اس محفل دا، پہلا سبق آج دی اس خوبصورت کانفرنس دا، پہلا سبق آج دے اس خوبصورت جلسے دا۔ آج تو پیچھے جے کوئی مولوی، کوئی عمل، کوئی تاریخ، کوئی کہانی، کوئی روایت، کوئی حکایت پڑھ کے میرے آقا حسین دی عزت دے بارے مشکوک ہوئے، عظمت دے بارے مشکوک ہوئے، تو ایک گل آکھی بکمڑیا گل تھی وہ دے بارے کریے جڑا عملات ہوئے، جڑا معاملات ہوئے۔ حسین نو، حسین دے گھر آیا دی عزت نو رب نے عملات رانی نہیں دیتا، انہاں تو نو رب تعالیٰ نے ایمان دی اصل بنا کے کائنات کے سامنے۔ پہلا نتیجہ کی ہو گیا کہ حسین کی ہے، یہ بٹے چو آواز نہیں آئی، یہ کدھر چو آواز آئی ہے، یہ کدھر چو آواز آئی ہے؟ بٹیاں کی پتا حسین کی ہے، راویاں کی پتا، جہلمن کی پتا حسین کی ہے۔ حسین دا پتا قرآن نو ہے یا صاحب قرآن محمد کریم دی سونی زبان، جنہیں ترکڑی اوتھے تل دی ہے جہان تے نہیں تول سکتی۔ حسین کی ہے، حسین کی ہے اصل ایمان، حسین کی ہے۔ جو سمجھنا ہوں پہ ہوئے تو میں یہ تھوڑا جا پاسا پرتا کے چا دس پاسا پرتا سمجھ چنگی آ گئی گل میں کر چڈی ہے، سیاڑے سمجھ آ گئی ہے، پر بچ کے میرے جے انپڑھ جٹ بھی بیٹھے ہونے اصل ایمان کی ہوں گا، اصل ایمان کی ہوں گا تو دے واسطے پاسا پرتا یہ تھا سوکھا ہو جاسی۔ کی مطلب اصل ایمان کی ہے، توحید اصل ایمان، رسالت اصل ایمان، اہل بیت دی مودت کی ہے، حسین دی عزت کی ہے،
ترجمہ کیے مفہوم کی دا مطلب کیے میں پاسا پرتا کے دوجے بنے ہو کے تین مسئلہ سمجھانا اصل ایمان ہوندہ کیے میرا عزیز اصل ایمان ہے سیدہ نائی باجی او نام نہیں ہے نا کہ اور سب کچھ تے ٹھیک ہوندہ ایمان نہیں دی اصل ایمان تے سیدہ نائی باجی او نام نہیں ہے کہ اور سارا کچھ گاڑی بھی لمبی رکھی پہنگی میرا آپ بھی یہی ڈال اترے کے دموں اتنے آ سکتا اور بڑے سارے درس بھی ہو سکتے ہیں ٹھلے ٹھلے ڈھیڈ بھی ہو سکتے ہیں بڑیاں بڑیاں گڈیاں کوٹھیاں تے کاراں بھی ہو سکتی ہیں دے نعرے بھی ہو سکتے باقی سب کچھ ہو سکتا ہے اصل ایمان نو نام نہیں ہے ایمان ایمان کوئی بھائی دا لال جب اعتراض کرے میں قیامت تک چیلنج کرنا توحید اصل ایمان ہے توحید نو نام جیڈی دل نہیں داڑھی رکھ لے جیڈا دل نہیں محراب بنا لے جیڈے دل نہیں سجدے کر لے باقی سب کچھ لئی پھردا ایماندار اکھوا سکدا مومن اکھوا سکدا ہاں موڑا نہ یار کرے چا کرو مسئلے دا رزلٹ کڈو نتیجہ کڈو فیصلہ کرو تو سمجھ آ جاسی او جڑا توحید نو نہ مننے سارے مولویات دن مومن اکھوا سکدا اولی نہیں بولنا گل بڑی ترکڑی دی جڑا توحید نو نہ مننے وہ مومن اکھوا سکدا جڑا رسالت نو نہ مننے وہ بھی مومن اکھوا سکدا تے ہن تیجی واری گھابر کیوں بن جاندی ہے تکلیف کیوں بن جاندی ہے دکھ کیڑا وچ آ گیا کاکھ نہ کہے دے نال صدمہ قرآن ہے اوتھے کول کوئی شاعر جا کے تے نہیں لکھ چھڑیا حالت کلندی جا کے کول لا سالوں وچ کول نہیں نہ واڑ آیا تسی تے نو واڑ آئے وہی رب جس کول اللہ چ کول رکھیا کول لا سالوں وچ بھی ہو صحیح کول رکھیا ہے تکبیر رب نے کول رکھے کوئی آئیو الناس کول رکھے اس سے رب نے اتنے بھی کول رکھے مڑ گھابر نہ رب دے اعلان دا مطلب سمجھ توحید دا منکر ہوئے مومن وہ بھی نہیں اکھوا سکدا رسالت دا منکر ہوئے مومن وہ بھی نہیں اکھوا سکدا حسین دا منکر ہوئے قیامت تک مومن وہ بھی نہیں اکھوا تسی آپ کو شاہ رہا ہوں گے ٹلے دی گل کر لئی ہاں ٹل جو شانے جو میں ٹل دی گل بھی نہ پیا کرتا اللہ دی قسم دل دی گل بھی نہ پیا کرتا یہ گل میں وہ پیا کرنا جڑی میرے نبی نے اپنی زبانی حسین دا منکر مومن اکھوا سکدا اہل بیت دا منکر مومن اکھوا سکدا اہل بیت دے نال بغض رکھنا کوئی بندہ بھی مومن اکھوا سکدا سنو حوالہ نوٹ کرو دہلوی زید ابن ارقم راوی نے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من نفسہ تے میرا اتنے گل نہیں مکائی فرمایا وَإِطْرَتِي مِن نَفْسِهِ فرمایا مومن او نہیں اکھوا سکدا جڑا جانی نال بڑا پیار کرے یا مالے نال بڑا پیار کرے یا اولاد نال بڑا پیار کرے سونیا کون مومن ہے فرمایا میں نبی اونوں ایمان دی سند دینا جڑا اپنی جان نال ود کے میری ذات نال بھی پیار کردا ہوے تے میرے اہل بیت نال بھی پیار کردا سبحان اللہ اہل بیت کی محبت تو بغیر ایمان دا تصور ہو سکتا اہل بیت کی محبت تو بغیر ایمان دا تصور ہو سکتا سرکار نے خود فرمایا لا يدخلون الجنہ اللہ جنت کوئی بندہ نہیں داخل ہو سکتا حتی یؤمنوا بی جتن تائیوں میرے تے ایمان نہ لے ہون کہ سونے ایمان کی میں نے سڑ فرما ولا یؤمنوا بی حتی یحبونی کوئی بندہ اس ویلے تائیں مومن نہیں اکھوا سکتا جتن تک کوئی میرے نال پیار نہ کرے کہ سونے تیرے نال پیار کیویں کر رہے فرما ولا یحبونی حتی یحب ذویہ کہ میرے نال کوئی بندہ اس ویلے تائیں پیار نہیں کر سکتا جتن تک وہ سینے چ حسین دی محبت دا جلوہ قائم نہ ہو سمجھے گل نہیں کوئی نہ حسین کی ہے اصل ایمان حسین کی ہے توحید دا منکر بھی مومن اکھوا سکدا رسالت دا منکر بھی مومن اکھوا سکدا اہل بیت دی عزت دا منکر بھی مومن اکھوا سکدا اے میں دو جملے آکھیا آکھو تے تریجا بھی تھی چاک تریجا دی بھی بڑی چاس اس سے کل تے تریجا جملہ پہلا جملہ کی ہے اصل ایمان حسین ہے
دوسرا جملہ کی ہے کہ منکر حسین مومن اخوا سکتا یہ کل ہی بیان کیا کر رہا ہے لا سالوں کو منگا بیٹھا ہے اجے کول تو بیٹھے ہیں تیجی گل کول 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 جان کر علماء تفسیر نے لکھا فرمایا لوگوں اللہ نے جتھے بھی عقیدہ بیان کیتا ہے نا وہ کل نہ بیان کیتا جتھے بھی کیشا بیان کیتا عمل جیڑا ہے نا مرضی تے باویں امر دے سیغے نال استعمال کرے باویں کسی ہوری انداز بیان فرما چھڈے باویں کسی دی روایت بیان فرما چھڈے دیکھو نا نماز دا حکم ہے کی فرمایا اقیم الصلاۃ کی فرمایا روزے دا حکم ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم کدائی لفظ کول لایا تے توحید کی ہے عقیدہ توحید کی ہے اللہ نے کیویں شروع کیتا بول اللہ نے کیویں شروع کیتا ہن ایمان نال گل ہی ہو جی ہے جے سمجھ جاویں نا کدے تو ٹرنے دی لوڑ کوئی نہیں گل اتنے ہی مک جاتی مسئلہ اتنے ہی مک جاسی فیصلہ کر چکا ہے رزلٹ آ جاسی اتنے ہی توحید کی ہے عقیدہ توحید کی ہے تیسرا جملہ میں عرض کیا کل کیوں آیا ادھر تے گل پیا کرنا پہلی گل میں کیتی بھائی کل آؤں اصل ایمان دی وجہ تو دوسری گل ہے بھائی جہاں کل نو نہ مننے وہ مومن اخوا سکتا تیجی وجہ کل دی کی ہے فرمایا کل آؤں عقیدے واسطے کل کئی واسطے ہوں اور سنی گل ایمان نہ بڑی چاستی بڑے مسلک بڑے رزلٹ بڑے نتیجے اس گل سنی اللہ کریم نے توحید نو عقیدہ بنایا کل نہ بیان کیتا رسالت عقیدہ کل نہ بیان کیتا مون نتیجہ مون رزلٹ مون فیصلہ کل تیجی گل پہ دستے میرا عزیز جویں توحید عقیدہ جویں رسالت نو رب نے عقیدہ بنایا ہے رب تعالیٰ نے حسین دی عزت نو بھی کائنات دا عقیدہ بنا دیا تک توجہ پوری ذمہ داری نہ میں ہمیشہ اعلان کرنا لوکی غلط آدن جڑے آدن سنی بھی حسین نو مندن نہ اس کائنات صرف سنی ہی حسین نو مندن اور کوئی حسین نو مان ہی نہیں سکتا کسی دی ایڈا ٹیل ہی نہیں ضرورت ہی نہیں کلیجہ ہی نہیں میں باں کھڑی کر کے قرآن سامنے رکھ کے پیانا آؤ میں دسنا سی کمیں دا من دیاں جے کروڑا مجلساں بھی دے بوئے تو لگ گئیاں تے علماء دی ویائے تے جے ایتھے نہ پڑی وے تے مڑ منو کل بھی سنی حسین دا نوکر آج بھی سنی حسین دا سنو کل دا دو ذہن حاضر ہے قرآن اوکھا تے ہوندا ہے نا پر ایک گل ونڈ دی ہے آسم کوفی دے وسے دی گل نہیں حسین دی گل دسنا ابن مسلم امید ابن مسلم دے وسے دی نہیں حسین دی گل دسنا حسین دی گل جدن بھی کئی پکی دسی یا اللہ دا قرآن دسی یا سونے نبی دا سونے زبان دسی تے اساں کچیاں کداں تے کدی کوٹھے گتے نہیں نا سنی ہمیشہ پکیاں کداں تے کوٹھے گدا ہے تے آ سن میں پکی کد کر کے تین دینا سنی دا کی نظریہ امام حسین دے بارے کول جتھے آوے ایک گل تساں سنیے اج میں اس کو اگلی پوڑی چڑھنا چاہنا میرا عزیز جتھے کول آوے آخری بندے تک توجہ ایک ایک لفظ سے اور پوری محنت ہے میرا پورا خلوص ہے نچوڑ میریاں ڈھیر ساریاں تقریراں دی بنیاد ہے جملہ ہے جتھے لفظ کل آوے اوتھے رب عمل دا ذکر نہیں کردا آخری بندے تک توجہ پوری ذمہ داری نال مسئلہ عرض کرنا ہے اور مسئلہ کھولنا ہے کہ سنی حسین نو مندا کی جتھے لفظ کل آوے اللہ دا اکثریتی قانون ہے وے کہ جتھے کل آوے اوتھے رب عمل دا ذکر نہیں کردا جتھے کل آوے اوتھے رب عقیدے دا ذکر کردا ہے بہت سارے احباب دا حکم آ راج فون ہوندے رہے شاہ جی عقیدے والی گل اشارتن کیتی ہے نہ کھول کے بہنا ہے مسئلہ سمجھا کے بہنا ہے میں یہ مسئلہ رکھنا چاہنا جتھے لفظ کل آوے اوتھے اللہ عمل دا ذکر نہیں کردا کدا ذکر کردا بے دلیل گل نہیں کرنی سنو قل لمن الارض ومن فیہا اللہ پہ بیان کردا ہے کہ زمین اسمان دی ہر شے کدی تخلیق ہے اللہ نو خالق مننا عمل ہے یا عقیدہ اوڑی بول رہے ہو نہیں یہ نہیں چاہ سونی اگلی ایت پڑھدا شاہ صاحب تشریف فرمان اصلاح کرسن قل من رب السماوات والارض رب دا کون ہے زمیناں تے اسماناں دا رب اللہ نو رب مننا عمل ہے یا سمجھ دے جو دو ایتاں ہو گئی ہیں اللہ نو خالق مننا عمل ہے یا عقیدہ
اللہ نو رب مننا عمل ہے یا عقیدہ؟ اور اگاں ٹر جا، اور اگاں ٹر جا، کل من بیدہی ملکوت کل شے، کدے ہتھے وچ ساری کائنات دی بادشاہی ہے، اللہ نو کائنات ساری دا بادشاہ مننا عمل ہے یا عقیدہ؟ اوڑی نہیں بولنا کی ہے؟ کتنی آیتاں ہو گئی؟ تریواں کل ہے یا کوئی نہیں؟ سمجھ دے پہ نا مسئلہ؟ اللہ نو رب مننا عمل ہے یا عقیدہ؟ اللہ نو مالک مننا عمل ہے یا عقیدہ؟ خالق مننا عمل ہے یا عقیدہ؟ ساری کائنات دا بادشاہ مننا عمل ہے یا عقیدہ؟ اکشار یار دی برکت نال چوتھی ایت بھی سن، اور ہن ایت نہیں پوری سورت ہی سن لو۔ قل واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا، ادھے چلا دیاں ساریاں صفتاں بے مثل انداز وچ بیان ہوئیاں۔ اللہ ایک کے، اللہ نے ایک مننا عمل ہے یا عقیدہ؟ الصمد صمد مننا عمل ہے یا عقیدہ؟ لم یلد مننا عمل ہے یا عقیدہ؟ ولم یولد مننا عمل ہے یا عقیدہ؟ ولم یکن لہ کفوا احد مننا عمل ہے یا عقیدہ؟ ڈھیر ساری ایتاں نہیں ہو گئی، چار یار دی برکت نال مسئلہ کھلیا تے اسی الحمدللہ چواں دے بھی غلام ہوئے، اسے پنجاں دے بھی غلام ہوئے، نہ قرآن مکنا نہ سنیاں دا عقیدہ مکنا ہویا۔ ہاں توحید دا مسئلہ تو سمجھا، اللہ نو خالق مننا کی ہے، مالک مننا کی ہے، رازق مننا کی ہے، ایک مننا کی ہے، چوں یاراں دی برکت نال میں توحید بیان کیتی، ہن پنج تن پاک دی برکت نال رسالت نہ رکھو سامنے۔ یہ ونڈ دی جاوے باسی سونے دیاں ساریاں لگ دیاں دے غلام، تونی دھکڑے تھوڑے کھاندڑیاں، تیرے نا تو مفت بھی کاندڑیاں، تیرے باندیاں دی میں باندڑیاں، تیرے درد کتیاں دا لدم میں نتیجے دین واسطے آیا، پیغام دین واسطے آیا، مسئلے دی بنڈ کرن واسطے آیا۔ میرا عزیز سن، پنج تن پاک دی برکت نہ پنجویں ہے جڑی رسالت دے حوالے نال توحید عقیدہ، اللہ نو ایک مننا، بے مثال مننا، احد مننا، تے نبی نو ساری کائنات دا رسول مننا۔ قرآن قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا، محبوبہ انہاں اسے طریقے نال جس طریقے نال میری توحید دسیا اپنی ونڈ بھی دس چھڑ، با میں لوکڑے الرسول بن کے نہیں آیا، میں ساری کائنات الرسول بن کے آیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ لے ہون گل آ گئی ونڈ تے، گل آ گئی فیصلے تے، سٹیج تے بھی بتیرے ڈیرے دار نو تو میں نائی تسی سارے ڈیرے دار صحیح پہ ہوندے ہو، تسی سارے نا وڈے ڈیرے دار ہو، بس تسا اس ذکر چاہے ہو جتھے نبی دیاں سارے پیاریاں دا ذکر ہے، ادھے تو وڈی ڈیرے داری اور کیڑی ہے، ادھے تو وڈی منصفی اور کیڑی ہے۔ لے ہن سنیا ہے میں چار ایتاں پڑھیاں توحید دے حوالے نال، جنہاں دی شروع وچ کی آیا، ماشاءاللہ سارے مولوی بڑے بیٹھو، کی آیا؟ جتھے کول آوے اتھے کی ہوندا ہے؟ اللہ نو ایک مننا کی ہو گیا؟ کول نال آیا ہے۔ رب مننا کی ہو گیا؟ کول نال آیا ہے۔ رب نو بادشاہ مننا، کائنات پوری دا مالک مننا کی ہو گیا؟ بے نیاز مننا کی ہو گیا؟ رسول نو ساری کائنات دا رسول مننا کی ہو گیا؟ کہیں نال آیا؟ کہیں نال آیا؟ ہن یا مڑ مولوی کوئی ہتھیار اور لے ہونا ہے، یا عقیدہ مڑ ولیاں دے نوکراں والا رکھنا ہے۔ او جڑے کل نال رب چار واری توحید بیان کردیاں کل رکھے ہے، جڑے کل نال رب نے سونے دی رسالت بیان کردیاں کل رکھے، دکھ کہیں دا لگ دئی سگمے کل نال حسین دی عزت بھی رب نے بیان فرما دی۔ بس نتیجہ آ گیا سامنے، میں پیغام دینا چاہنا، ویڑا نہیں لمیاں باساں دا بڑا محبت نہ سن دے پے اور محبت نہ سنیا لے جاوے ہے۔ میرا عزیز آج دی وانڈ، آج دا فیصلہ، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، حسین دا ذکر ابن عباس، سارے مفسرین، سارے محققین نے قربا وچ نبی دا فرمان پیش کیتا کہ حسین شامل ہے۔ ہن مڑ گھبرنا نہیں، ڈرنا نہیں، سنیاں دا عقیدہ رکھ تے سنیاں دا عقیدہ جہان نو دس، انہاں دا سنی ہی حسین نو مندا ہے۔ کیوں؟ سنی دا نظریہ ہے خدا نو مننا وی عقیدہ ہے، رسول نو مننا وی عقیدہ ہے تے حسین نو مننا وی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔
آتے ہیں اسی بڑا حسین نو مندے ہیں کہ مندے ہو کسے ویلے کوفیاں تو ڈردا پیا کسے ویلے شامیاں اگے ڈاندا پیا اے حسین نو مننے سنی ولی دا غلام علی دا غلام سنی آدا اسی حسین نو نرا مجاہد نہیں نری شخصیت نہیں نرا امام نہیں نرا رہبر نہیں نرا رہنما نہیں اسی حسین نو اپنا عقیدہ مندے ہیں اسی حسین نو کی مندے ہیں اپنا ہن بڑے منصب مزاج لوگ بیٹھے نو ناگنا شاہ ایڈا ٹل لائے اے گل منوانے تے با حسین کی ہے ساڈا اس گلے وچ کی روڑا ہے عقیدہ مان لیا تے کی ہو جانا ہے تے میں ہن اجازت دیو تے ترے گلاں اللہ دے قرآن دی روشنی تے نبی دے فرمان دی روشنی وچ اس گل تے کراں با عقیدہ منیا ہو کے ویندا عقیدہ منیا ہو کے ویندا اے گل دسی جاواں میرا عزیز ہر انسان دے پلے دو شیں ایک کے عمل تے ایک کے خدا دے اگے جھکنا اے عمل ہے خدا نو ایک مننا خدا دے اگے سجدہ کرنا کی ہے تے خدا نو معبود مننا کی ہے تواڈے کول بھی دو ہی شیں ایک عمل تے ایک میرے کول بھی وہ دو شیں ایک عمل تے ایک چنگی گل ہے بس دوویں چ نہیں ہون عمل بھی چنگا ہوے تے عقیدہ بھی چنگا ہوے پر میں بڑی ٹل آیا بڑا وقت کیتا ہے دسن واسطے با حسین میرا امام نہیں رہبر نہیں میرا پیشوا نہیں حسین سنیاں دا عقیدہ ہے میں بڑا وقت کیتا ہے سمجھان واسطے تے میں کیوں وقت کیتا ہے میں دسنا اسلام دیاں بنیاداں ہو گئیاں دو ایک عقیدہ تے ایک تے ہن میں بانڈ کرنا چاہنا میں کیوں یہ وقت کیتا ہے حسین نو عقیدہ میں کیوں پیا دسنا جی ایک فکر سمجھ گئے میری محنت پوری ہو جاسی نہ سمجھو تو ہن میرا ہی کام ہے میں ایتھے ہی کلی گھت کے بہ رہنی ہے گل تے میں بھی سمجھا کے جانی ہے انجے نہیں جانی سنو مسئلہ دھیان نہ سنو عقیدہ تواڈے کول بھی کتنی شیں دو ایک عقیدہ تے ایک میرے کول بھی کتنی شیں ایک عقیدہ تے ایک عمل دوویں چنگے ہون بڑی چنگی گل ہے پر ایک ونڈ بنال نال دسی جاواں عمل بہت اہم ہے بہت اہم ہے بہت اہم ہے نماز بڑی اہم ہے گناہ تو معافی لے کے دیندی ہے جنتاں چپڑیندی ہے سارا کچھ روزہ عمل ہے بہت اہم ہے حج عمل ہے بہت اہم ہے زکات عمل ہے بہت اہم ہے کوئی منکر نہیں میں عمل نو ڈیگریڈ نہیں عقیدے دی عزت کھولنا چاہتا عمل ڈیگریڈ نہیں کر رہے عمل دا اپنا مقام ہے لیکن سمجھو دوویں لب جان تے بڑی گل ہے عمل بھی تے عقیدہ بھی پر جی آکھو دوہاں دے مول دی منصبی کر تے میں کون ہونا منصبی کرنے والا اللہ دے قرآن نے کر چھڈی ہے نبی دے فرمان نے کر چھڈی دوویں لبن بڑی گل ہے پر جے کرنی پوے منصبی با عمل دا مول کی ہے تے عقیدے دی قیمت کی ہے تے مڑ منصبی دیاں ترے گلاں سننی ہے ایو کرن میں جائے ہاں اے جے انہاں دا مول گھٹنا ہوے دوہاں شیں دا تے پہلا جملہ پہلی منصبی سنی پہلی منصبی آخری بندے تک عمل بھی قیمتی ہے عقیدہ بھی قیمتی ہے میں حسین نو کیوں عقیدہ پیانا پیغام سن پہلا مول پہلی منصبی پہلا فیصلہ انہاں دا اے کہ عمل نام ہی ہوے نا تے عقیدہ فائدہ دے جاندا ہے پہلی منصبی دھیان نال ایمان نال میرا جگراتیاں دا مول ہے اس گل نو سمجھا دوویں لبن بڑی گل ہے پر عمل نام ہی ہوے تے عقیدہ گزارا تے ہی کرے جا تے اگلا جملہ سن بندیاں تو نہیں سنیندا جیڑی میں پیا دسنا عمل نام ہی ہوے عقیدہ گزارا کر جاندا ہے تے جی عقیدہ نہ ہوے عملاں دے پہاڑ بھی اکٹھے کر لے بو دا بھائی انہاں دا کوئی فائدہ ہو سکدا انہاں دا کوئی فائدہ ہو سکدا مسئلہ سنو حسین نو اسی کیڈک بندے ہاں کیویں مندے ہاں میرا عزیز عمل نام ہی ہوے تے عقیدہ گزارا میں دلیل تو بغیر گل نہیں کرنی پھر یہ نہ آکھن زیادتی کردا رہیا ٹیل دیاں گلاں کردا رہیا میں صحیح حدیث وچوں بکا سکنا علماء تشریف فرمان ہے عمل ہے نا نماز پڑھنا روزہ رکھنا حج کرنا زکات دینا ماں بہن دا شرم حیا کرنا اسلام دے قانوناں تے عمل کرنا یہ ہو گیا عمل میں صحابی بھی کھا سکنا نبی دا نماز نہیں سو پڑھی روزہ نہیں سو رکھیا ذمہ داری نہ قرآن سامنے حج نہیں سو کیتا زکات چاہ سب کو نہیں سو دیتی ویڑا ہی نہیں سو لگا ایڈا ٹائم ہی نہیں سو لگا کوئی عمل اسلامی نہیں سو کیتا شریکاں لو آیا ہے نبی دا مکھڑا ڈٹھا لڑن واسطے آیا ہے دوجے لو جنگ کرن واسطے دوجے لشکر لو آیا ہے نبی دا مکھڑا ڈٹھا ویکھ کے آدا ایڈا سونا منہ کسے کوڑے دا تے نہیں ہو سکتا
ایڈا سونا منہ لئی سبے وجہ کذاب ہے، حدیث دے الفاظ نے کوڑی پڑھے، ایڈا سونا منہ، کوڑیاں دے منہ بھی کوڑے ہوندے ہیں، کوڑیاں دے منہ کدی سونے ہوئے؟ ادا ایڈا سونا منہ کسے کوڑے دا نہیں ہو سکدا، سنگ چھڑ دیتا نبی دے بوئے تے آ گیا، سونے کملا ہاتھ غلطی کر بیٹھا، پڑھا کلمہ مہربانی کر عقیدہ تیرے تے کرم فرما، سرکار نے غلامت شامل کیتا، صدمی تلوار ہتھے ہی دتی، آکھیا جا لڑ جا لڑ، نماز پڑھی کائے نہیں سو، روزہ جے رکھیا کوئی نہیں سو، آج اگے کیتی کو نیرا عقیدہ کیتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، کوئی دنیا دا مورخ وہ دی نماز نہیں بھی کھا سکدا، حج نہیں بھی کھا سکدا، زکات نہیں بھی کھا سکدا، کوئی اور عمل نہیں بھی کھا سکدا، لڑن لگ پیا، رب مہلت نہیں دتی، لڑدا لڑدا اوتھے شہید ہو گیا، نبی فرمایا جنت وچ، نبی کی فرمایا اجے بھی نہیں سمجھ آئی، نماز نہیں سو پڑھی، عقیدہ گزارا کر گیا یا کوئی نہ، روزہ نہیں سو رکھیا عقیدہ گزارا کر گیا یا کوئی نہ، حج نہیں سو کیتی عقیدہ کم دے گیا یا کوئی نہ، زکات نہیں سو دیتی عقیدہ کم دے گیا یا کوئی نہ، تے ایک منا نہیں منا دوجا بھی ویکھو، عمل نہ ہوئے عقیدہ کم، تے جی عقیدہ نہ ہوئے تے عمل کوئی کام دے سکدا۔ میں آج دی گال کراں شام نہ کھنا بریلویاں دی گال لے، سال پہلو دی گال کراں 200 دی یا 100 سال دی اگنا نہ سیالویاں دی گال لے، نظامیاں دی گال لے، میں اس کھیڈن ڈھیر اتا نہ لے جاواں سڈی پیڑے دیڑے دی گال چکر ڈھیر پرانی مڑو تے تروڑا کوئی نہیں نا۔ اللہ نے آدم علیہ السلام نے تخلیق فرمایا، شیطان نے بارے سارے ملا متفق نے نمازی بڑا، جنت دے چپے چپے تے عمل کیتے ہوئے آدم علیہ السلام دی تخلیق ہوئی، رب فرمایا اوئے ان سجدہ کر، اے عقیدہ رکھ، رب آپ بھی چنگا، رب دے پیارے بھی چنگے، رب دے او آکھیا میں تھے نوں ہوندا، تے رب پتہ کی آکھیا نہیں آکھیا بالا جتنی نمازاں پڑھیاں نہیں انہاں دے حصے دا جنتے چ رہ لے، جتنے روزے رکھے نہیں کچھ انہاں دا بور کچور دو ہورے ہی نال لئی جا، آج اتنے یہ کام پیا کردہ رہے ہیں وقت عبادتاں دے کیتے نہیں کوئی 2-4 ہورے ہی نال لئی جا، نا رب آکھیا ہون نکل فاخرج منہا فإنک رجیم، لانتیا تیرا عقیدہ خراب ہو گیا ہے، تیریاں نمازاں بھی گوئے دے بھوا، تیرے روزے بھی گوئے دے بھا، تیرے حج عبادتاں ساریاں کسے کام نہیں، ہون نکل، تو لانتی بھی ہے کافر بھی ہے، کہانی نہیں قرآن پہ دستا ہے میرا عزیز، عمل نہ ہوئے عقیدہ کام دین دی، تے جے عقیدہ نہ ہوئے تے عملان دے پہاڑ بھی کام دے سکدے، او مولوی تیری تے 60 سال زندگی ہے، شیطان دی زندگی میچن لگے تیریاں نسلہ موک جان، وہ مچیندی نہیں، ہر لمحے وچوں سجدے کیتے، رکوع کیتے، قیام کیتے، کروڑاں سال دی عبادت، ایک منے ایک نکے جے عقیدے دی خرابی تے رب کوئی مول نہیں گھٹیا اس عبادت دا، اس پتھاڑا وے ملن ٹیلے با میں تبلیغاں کر لئیاں 60 سال نمازاں پڑھ لئیاں، ہون میں حسین دے بارے جو بکاں خیر نانا لانتیا، حسین عمل نہیں عقیدہ ہے، اور کوئی عمل پلے نہ ہویا، حسین دی محبت پار لا چھڑ سی، تے جے حسین دا ویر ہویا تیریاں نمازاں بھی گوئے دے بھا، روزے بھی گوئے دے بھا، حج بھی گوئے دے بھا، زکاتاں بھی گوئے دے بھا، تبلیغاں بھی گوئے دے بھا، جے مول پوانا ہی تے حسین دا پیار کر سجدیاں دا بھی مول پہ ویسی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حسینیت، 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 توجہ توجہ مسئلہ سمجھے چاہے میں انجے وقت نہ پیا کردہ، حسین عمل نہیں کیے تے عقیدے دی پہلی ونڈ سمجھے چاہ گئی، با عمل نہ بھی ہوئے تے عقیدہ گزارا کر جاتی، تے جے بڑے عملہ دے پہاڑ بھی لئی پھرے، عقیدے دی کوئی گستاخی کر جامیں، عقیدے دی گستاخی دو گھر پہ کر دے، مت سمجھو ایک گھر لگ گویا، حسین کیے حسین کیے، ایک حسین نو باغی آگ کے توہین پیا کر دے، عقیدہ خراب پیا کر دے، دوجا حسین جڑا صبر دا امام، جڑا حوصلے دا امام،
جڑا شجاعت دا شہنشاہ اون 10 واری گھوڑے تو لوندا ہے 10 واری گھوڑے تے چڑھدا ہے کدی آدا اس لک تے ہاتھ دھر کے آکھے عباس میرا لک تے ٹوٹ گیا ہے لانتیا اے کسے بدر والے حسین دی گل پیا کرنا ہے مدینے والے حسین دی تے گل نہیں دووے گھر عقیدے دی توہین پہ کر دین نہ انہاں کسے کام نہ انہاں کسے کام سنی کیوں نہیں ولی ہوندے انہاں دوواں ٹبراں وچوں پیر سیال ہوئے تے تواڈے وچوں پیر پٹھان ہوئے تے تواڈے وچوں ابا جی قبلہ دی شخصیت ہوئی تواڈے وچوں پیر کرم شاہ صاحب چک میاں ہو جلال پور شریف دا بادشاہ ہویا تواڈے وچوں او گولڑے دا تاجدار ہویا تواڈے وچوں کدی سوچئے انہاں چوں کیوں نہیں بنیا اے 100 سال نمازاں پڑھ دین چھو دیندیاں گوئے دے باہر ٹور وینیاں اے اے دادا مجلس کر دین گوئے باٹ اور وینین تواڈے مول ایسے تو پے ویندین تساں عقیدے دی خرابی نہ کر دے پڑھ دے نماز پہ ہوندے ہو پیار نبی تے نبی دے لال حسین نہ کر دے سیدی مرشدی غلام یہ رسول میں جو ہوگا عشق مصطفیٰ آنکھ ٹھنڈک دل کا چین آنکھ ٹھنڈک دل کا چین ابیلیوں تھاکتے نہیں ہو پہ نہیں میں تو تھکنا ہی ہے میں اگے بھی پڑھ کے آیا اگوں بھی تروں جائیں پڑھ تو تھکنا تو ہے بہرحال میں نوکری مکمل کرنا چاہنا پیغام دینا چاہنا گال اگلے سال مڑ دو کول دے تریجے مانے تھے تھوڑے اپنے ہاں 7 مانے ہیں قرآن دے لفظ کول دے 7 مانے جڑے میں نکمے دے ذہن چنو علماء تے بہت زیادہ جان دے فقہا تا پڑھے لکھے احباب تے بہت زیادہ جان دے صاحبان جی وقار مسئلہ ذہن چ رکھنا ہے پیغام پلے بننا ہے توجہ میرے حل کرنی ہے جتھے کول آوے اوتھے کی ہوندا یہ کتنے بندے ان سمجھ آئی ہے جتھے کول آوے اوتھے کی میں ہاتھ کوئی نہیں کھڑے کرائے نیرا دس چھڈو اوتھے کی ہوندا ہے تے عقیدے دی ونڈ کردے پہلا جملہ سمجھ آ گیا عمل خراب بھی ہوے تے عقیدہ کم تے جے عقیدہ خراب ہو جاوے تے عمل کم پھیری کوئی ہے نہ کہ شاہ ٹیل دی گل کیتی ہے آکھو اجازت دیو تے ادے تے حدیث چ پڑھو مولوی نماز پڑھی بدر نکی داڑی والے پڑھی اراں فتو والے بڑی داڑی والے پڑھ لی رہے وین ایو کچھ نہیں نماز سب تو سونی نماز ہو نہیں جڑی رب دے گھر دے سامنے کھڑو کے پڑھی اللہ تعالیٰ تو انسارے کعبے شریف دی زیارت دی توفیق عطا فرمائے کعبے وچ بھی مڑ خاص جائیں رکن یمانی تو لے کے مقام ابراہیم بڑی کمال دی جائے میں شاہ ٹیل دی گل نہیں پیا کردا نبی دے فرمان دی گل پیا کردا ہے ایمان نال حسین نال بغض ہوے تے کائی شے دا کوئی مول ہو سکدا سنو نبی دا فرمان تو اس مسجد دی نمازاں پڑھ کے اکڑیا کھڑا ہے ایتھے چوکاں وچ تے آسے پاسے مسجداں دی نمازاں پڑھ کے تو اکڑیا کھڑا ساڈی حسین تو بغیر بھی گزارا ہو جاسی لے سن میں نبی دا فرمان پیا سنانا ہوں میرا رب آتا ہی میرے رب دا رسول آتا ہی کیونکہ رسول رب دی مرضی تو بغیر بولدا ہی نہیں رسول اللہ نے فرمایا تسی اپنی نمازاں دے باہر بنائی پھر دیو ایک بندہ مسجد حرام وچ کعبۃ اللہ وچ آ کے نماز پڑھے رکن یمانی تے مقام ابراہیم دے وچکار نماز پڑھے تے ایک نہیں ساری عمر نماز پڑھے آئی دا دیڑے ساڑھے حجی پڑھ کے ہونا سی انہوں نے ہاتھ چومنے ہیں پیر چومنے ہیں تجھے کعبے کول نمازاں پڑھیاں تسا مقام ابراہیم کو نبی فرماندے ساری عمر نماز پڑھدا رہے مڑ نکی نماز تے نہ رہی جڑی کعبے کول پڑھی نمازاں دے تے پہاڑ نہ ہو گئے ایک نماز دا ثواب یا لاکھ نماز دا ثواب ہے تو میرا ایک بیلی حج کر کے آیا نماز چھڑ دیتی میں کہ تو چنگا حجی ہو سکیا میرا خدا لسا بھی وادو ہو گیا میں کہ کیویں آدھا میری بڑی عمر ہوئی تھی 80 سال بننی ہے تے 80 سال نو جے 50 نال ضرب دے وی تے کوئی اتنے قدار ہی بندی ہے تے میں اوتے 40 پڑھا ہے میرا تے 40 لاکھ نماز دا وقت کھاتا ہو دیا صاحبان دی وقار توجہ فرماؤ اسی اے بڑی محبت نال مسئلہ سمجھنے والا چیر ہوندا تے ہون دیو کوئی مسئلہ نہیں پیغام سنو دھیان نال میرا عزیز عقیدہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دین رکن یمانی تے مقام ابراہیم دے وچکار نماز پڑھے وہ نمازاں دے کئی اس سنے لگ گئے لاکھ لاکھ دا جے گنتی ہونی کئی پہاڑ بن گئے تے جنے روزے آوے تے روزے بھی اوتھے ہی رکھے نماز بھی پڑھے تے روزے بھی اوزاں دے اگنا ایتھے روزے اکو صفایا کر چھڑ دین کعبے دے روزیاں دی تے کھیڈ ہی ڈیر اگنا لے ہن سن یہ کرن تو بعد جڑی نبی عقیدے تے عمل دی وانڈ دسی فرمایا اوتھے نمازاں پڑھے اوتھے روزے رکھے اگلا جملہ سن میرا پیغام عام ہو جاسی فرمایا وہ مبغضون لأہل بیتی ہوگے میرے حسین دا بغض
رکھن والا دخل النار. میرے نبی فرمایا نمازاں دا کوئی مول نہیں, روزیاں دا کوئی مول نہیں, دوزخی ہو جاسی. تے جے حسین نال پیار کرے او فرشتیاں دے نزدیک بھی جنتی ہو جاسی, عرشیاں دے نزدیک بھی جنتی. تو وے رہ پون عمل بھی رہ پوے تے اونج ایمان نال اج ایک فیصلہ اللہ دے قرآن تے نبی دے فرمان چو کرانا ہے. جے کدی انج مسئلہ بن جاوے بھائی ایک منے عمل آ جاوے, ایک منے عقیدہ آ جاوے, مڑ بلا شریعت دا فیصلہ کیے, مڑ عمل دا دھیان کرنا ہے یا عقیدے دا. اس واسطے میں وقت کیتا ہے حسین نو دسن واسطے. اللہ نہ کرے شالا عمل بھی نبھدا رہے تے عقیدہ بھی تیج. کدی موقع آ جاوے انج دا بھائی ایک منے عمل آ جاوے, ایک منے تے موڑ شریعت دا فیصلہ کیے. میں مثال دے کے سمجھانا. ایک بندہ ہے اس تین پھاد لیا دیگر دا بیڑا ہے, او تو نہ میں نماز پڑھنی, نماز پڑھنا کی ہے, نماز پڑھنا کی ہے. او آتا ہے بدو ڈیریاں چو ایک ڈیری مال, یا نماز پڑھ لے تے یا اللہ دے بارے بکواس کر. ایمان نال دسو کیڑی ڈیری مل سو, نماز چھڑ نہ دے سو. اکسو ساتھو اللہ نال بکواس ہوندے, اللہ دی شان دے خلاف ہوندا. کیوں؟ نماز پڑھنا عمل ہے, اللہ نو مننا عمل ویندا ہے تے عقیدے نو چھڈنا. اوے نہ آکھو بھائی تہاڈا نظریہ ہے, اللہ دی قسم ہے 1450 سال پہلو مشہدی شاہ نہیں, رسول اللہ نے ونڈ کر کے دسیے جے عمل ایک منے آوے, عقیدہ ایک منے آوے تے خیال عمل دا نہیں رکھی دا, خیال عقیدے دا رکھی. ذہن حاضر ہے؟ میں گل کر سکنا یار تیری نماز بہت لمبی ہے, بڑی چنگی ہے, اللہ مزید نمازی بنا دے. پر ایمان نال دسو ایک عام انسان دی نماز تے ولی دی نماز وچ کیڈا فرق ہے؟ ولی دی نماز کیڈی اونچی ہوسی, میں پوڑی چڑھدا جاننا جناب نو. جے ولی دی نماز ایڈی اونچی ہے تے اگلا جملہ سن مڑ علی دی نماز کیڈی اونچی ہوسی. ہاں ہاں گل نو سمجھدا جاویں. جے ولی دی نماز ایڈی اونچی ہے تے علی دی نماز کیڈی اونچی ہوسی تے اگلا جملہ سن ونڈ ہو جاسی. جے علی دی نماز ایڈی اونچی ہے تے نبی دی نماز کیڈی اونچی ہے؟ میرے نال ٹر کے آ گئے ہو؟ نبی دی نماز اس کائنات دیاں سارے عملاں نالوں اولی بولو, سارے عملاں نالوں نبی دی نماز سارے عملاں نالوں. میں یار ونڈ کرن لگا, پیغام دین لگا, میری گل سنیا, اس نو ضائع نہ کرے. میرے پچھلے سارے وقت دا نتیجہ ہے نبی دا نماز کائنات دیاں سارے عملاں نالوں, سارے عملاں نالوں. علماء دی نظر, سادات دی نظر, حضور دے منن والے, آقا حسین دے چاہن والے ہر غلام دی نظر 1450 سال پیچھے ٹور. تیری نماز نہیں, رسول دی نماز. تیری نماز نہیں, رسول دی نماز اتے کائنات دے سارے عمل قربان, سارے عمل. نماز کدی ایک منے آ گیا سجدہ, ہن سنی کرے جا, ایک منے آ گیا موڈیاں تے آ گیا حسین. میں کیوں وقت کیتا عقیدہ آکھن دا, میں ایڈی محنت کیوں کیتی ہے. ایک منے آ گیا سجدہ, ایک منے آ گیا سجدہ عمل. ہائے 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 ستے پے ایمان نال جلدی میں گل کر چھڈی. ایک منے آ گیا سجدہ تیرا نہیں, رسول دا سجدہ. جے سجدے تے رب ناز کرے, ایک منے او سجدہ, ایک منے حسین. دروازہ رسول پہ شریعت کھڑی رہی, دروازہ بطول پہ جنت کھڑی رہی. سجدے میں تھے رسول, کاندھوں پہ تھے حسین. جب تک رہے سوار عبادت کھڑی رہے, جب تک رہے سوار. میں شعر نہیں پڑھنا یار, میں نظریہ دینا, میں پیغام دینا. رسول دا سجدہ کائنات دیا سارے سجدیاں دا مول موڈیاں تے حسین. میں بڑا دکھ لگتا ہے جس پہ ساڈے مولوی تے ساڈے لگدے آدن دی دوترے دے پیار وچ رسول سجدہ لمما کر چھڑیا. ویکھو کھاں کدی دوترے نال اپنے نال لڑائی کھڑا ہوندا ہے, کدی نانے نال اپنے نال نہیں. رسول دا کوئی عمل شریعت دے خلاف ہو سکدا؟ یہ نانے دوترے دا رولا نہیں. رسول اوتھے بھی تبلیغ کر رہا, ایک منے سجدہ. بڑا ظلم کر دیو جڑا نرا نانا دوتا گن چھڑ دیو. ظلم ہے. رسول دا ہر عمل شریعت ہے, ورنہ رب نہ آتا فتح بے اونی ادھے پیچھے لگو میں اس ویلے پیار کر سا.
رسول دا ہر عمل شریعت ہے. رسول نے نانے دوترے دا پیار نہیں دسیا, اوتھے بھی مسئلہ سمجھایا. ایک منے سجدہ, ایک منے حسین. رسول نے سجدے دا دھیان نہیں حسین دا دھیان کر کے تینوں ہی دسیا کملیا اوے عمل جیڈا بھی بڑا ہوئے جی عقیدہ سامنے آ جاوے عمل دا دھیان نہیں کری دا عقیدے دا دھیان کری. سیدی مرشدی سیدی مرشدی غلام یہ رسول میں اور عشق مصطفیٰ حسین تیری عظمت کو حسین تیری عزت کو. عمل تے ترے واری سبحان ربی اللہ پڑھیا موک نہیں گیا, موک گیا. ہن عقیدہ اتے سوار ہے. ہن رسول نو عمل نال پیار بھی بڑا ہے. نبی فرماندے نے سجدہ میری اکھاں دی چھڈ, نبی میری اکھاں دی, نبی فرماندے سجدہ میری اکھاں دی. رسول نو عمل نال پیار بھی بڑا ہے. ہن چاہیدا تے یہ ہا کہ نبی حسین نو چا کردا پاسے سجدے دی تکمیل کردا اٹھ کے کھڑو جاندا سجدہ پیارا جی ہے پر نبی نہیں کیتا. سجدہ لمبا ہوندا گیا, وقت آ گیا, وقت آ گیا. چلو نبی تے حسین نال پیارا ڈاڈا دیدا دے پتر آس اللہ دا تے حسین کوئی نہیں نا پتر. او بولو تے صحیح. اور نبی دا تے پتر پوترا جے صحیح. مولوی آسے دا دوترا محبت آ گئی جی, محبت آ گئی. میں نہ حسین اللہ دا تے کوئی نہ پتر, نبی نہیں پتر آ. اللہ چا جبریل نو گلدا بات نبی نو ہائے ہائے یار مرضی ہے. اللہ چا جبریل نو گلدا پاک نبی نو سجدہ وڈی شے. گل تو بہت گئی ہے فیصلہ چاہیے. اللہ چا گلدا جبریل, اللہ دا تو حسین پتر نہیں. اللہ تے دھیاں تو پاک پوتریاں تو پاک پوتریاں تو بعد اللہ چا گلدا جبریل نو بچا نبی نام دا سجدہ وڈی شے, عمل وڈی شے, عقیدہ وڈی شے نہیں. نہ نبی اٹھیا نہ رب اٹھایا. نبی دے لمیاں کرنے وچ بھی حکمت, رب دے لمیاں کرانے وچ حکمت ہی آئی. پر تمہیں جھلے نہ بڑیے. عمل رسول دا بھی ہوے تے او دی عقیدے دا مقابلہ کر سکدا. تکبیر گل تو مک گئی, گل تو اتنے ہی مک گئی ہے. جان کی لوڑ ہی کوئی نہیں. سجدہ رسول کا عمل ہے یا کوئی نہ تھوڑی بول رہے ہو. سہ کے گل سننے والی نہیں ریڈی سہ کے سنتے ہو. آج لو ایک میں جی گل پیا کرنا رسول کا عمل ہے سجدہ. رب نے رسول نو نہیں آخیا بس سر چا, رسول چایا نہیں. رسول دا کوئی کام وہی تو بغیر ہو سکتا, کوئی کام اللہ دی رضا تو بغیر ہو سکتا. رسول لما کیتا رب دی مرضی تے, رب اپنی مرضی نال لما کرایا تو ہر سبق دین واسطے. کل نو جس ویلے عقیدے تے عمل دا مقابلہ آ جاوے رسول دا عمل تہاڈے سامنے ہوے, عمل پڑھا بھی ملے دا ہوے تے عقیدے دی جُتی تے نہیں پڑھ سکدا. یہی تو فیصلہ ہے. یہی تو مولوی چار کتابڑیاں پڑھ کے چار نمازاں پڑھ کے آتا جی میں مومن ہاں, حسین دے بارے لعنتی شک کیا کرتا ہے. آتا جی امیر المومنین نو نہ مندا. لعنت ہے تیرے ایمان تے, لعنت ہے تیری سوچاں تے, لعنت ہے تیرے نظریے تے. یہ حساب تے تو تاں کرے جو اس گنتی چوے, اس حساب تے چوے, اس لینے چوے. نبی نے حسین نو اس لینے چ نہیں ران دیتا, اس حساب چ نہیں ران دیتا, اس چھٹے چ نہیں ران دیتا, اس گنتی چ نہیں ران دیتا. نبی نے حسین نو عقیدے والا مقام عطا کر چھڑیا. دسیا بلوکا ہو عمل بڑی شے, نماز بڑی شے, سجدہ بڑی شے, اہتمام بڑی شے, رکوع بڑی شے. بڑا پیار کرو پر جے خدا نہ خاصتا مقابلہ آ جاوے ایک بڑے سجدہ رکھنا پوے, ایک بڑے زہرا دا لال آ کے بہ جاوے. ہن رب دا فیصلہ ہو رہے. رب اپنے عملوں نال ایڈا پیار نہیں کرتا جتنا زہرا دے پتراں نال رکھتا. اس مقام تے نبی نے حسین نے پڑھایا. یہ روڑن پے نے یزید نال لڑیا مت شہزادے ہی ہوئے. یہ گلاں تے تو قطع کر کے رب نے حسین نو لینے جرات دیتا. حسین کی ہے عقیدہ, حسین کی ہے اج دا سبق لے جا. حسین کی ہے, حسین کی ہے عقیدے تے عمل دا توازن کی ہوندا ہے.
मतोवे सही है इनू, पर जे कदी विचों एक रखना पवे तो मुड़ की रखी है, जे कदी विचों एक रखना पवे तो की रखी है अकीदा, की रखी है दूजा तवाजुन, दूजी निस्बत, ये भी याद रख और बड़े प्यार ना याद रख, बड़ी समझ ना याद रख ते बड़े शौक ना याद रख। तो जो मेरे हल करो मेरा अजीज, दूजी गल ध्यान ना सुन, हुसैन की है अकीदा की है, बाकी अवाल ते अकीदे में जो मुनासबत की है बजे छड़ना पवे ते किन छड़ी दे अकीदे नु छड़ना। दूजा अकीदे ते अमल दी मुनासबत सुन कुरान दी रोशनी, दूजी ये मुनासबत है अमल सारे भी खराब हो जाए ना, और सुनिया जान ना, अमल सारे भी खराब हो जाए ते अकीदा काम दे रही, अमल सारे भी खराब हो जाने ते अकीदा बोलने चास नहीं होती, अमल सारे भी खराब हो जाने ते अकीदा काम, अकीदे च निक्की जी भी गलती हो जाए कोई अमल काम दे सकता, गल तो मुड़ कुड़े थे आ गई। सारे अमल तेरे खराब हो जान, अमल तेरे चंगे ना हो, अमल तेरे साले ना हो, अमल तेरे नेक ना हो, अमल तेरे आला ना हो, अमल तेरे तकवे नाले ना हो, अमल तेरे इज्जत की अजमत वाले ना हो, अमल तेरे शान वाले ना हो, अमल तेरे बुलंदी वाले ना हो, अमल तेरे रिफत वाले ना हो, अकीदा तेरा ठीक होवे, अकीदा कम बोलो, अकीदा कम, अकीदा कम कि अकीदे च निक्की जी भी कमी रह जावे। अकीदे ते अमल दा त्रीजा फर्क मैं क्यों वक्त पिया करना मेरा सोन अजीज, आखिरी बंदे तक तवज्जो, नमाज तो कंड करे, पूरी तवज्जो ना मेरा जुमला, मैं इको जुमले च मसला हल करना है, पैगाम आम करना है। नमाज की है, रोजा की है, हज की है, ज़कात की है, इबादत की नहीं। शाह साहब दी नजर हुजूर दे हर गुलाम दी नजर है, मेरा जुमला ईमानुल्लाह गले दी कीमत पवे है, मेरा ढेर सारे जगराते इस जुमले ते लगे हुए हैं। मेरा अजीज अमल बहुए में पर अकीदे दा मोल ढेर डाडा की मतलब, अमल अल्लाह कंड करे फाजिर बनदा है, होने बन अमल अल्लाह कंड करें तो की बनदा, फासिक बनदा है, फाजिर बनदा है, गुनाहगार बनदा है। हई कलेजा ते वेख सुन्नी किवें हुसैन नु मनदा ही, ओए अमल नु छड्डे, अमल अल्लाह कंड करे फाजिर बनदा है, अकीदी अल्लाह कंड करे फाजिर ने काफिर बनदा है। नहीं मसला समझ आया? बिल्कुल आज पैगाम ले जा, कुल्ला सलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा, जेड़ा भी हुसैन नाल कंड करे ओ मोमन नहीं काफिर। ओ की ये मोमन नहीं? कंडा दे भी दो तरीके ना, एक बागी आग के कंड करता है, एक बिजुरता आग के कंड करता है। दोवे घर बुल्ली पै गए, ओ तू ही जे नाना इदा नाना भी बेमिसाल है, दोतरा भी बेमिसाल, इदा प्यो भी बेमिसाल, इदी मां भी बेमिसाल। पता लगा कुरान ने कुल दे नजरिए ना फैसला दिता कि मोमिन कौन है, जेड़ा हुसैन नाल एक बारी बह जाओ यार, सिवाय 5 मिनट तो होगा मैंने लगा ले वैसा, पर जे मेरी गल ना समझी मैं समझता मेरी मेहनत जाया होगी। बह जाओ पूरी तवज्जो दे नाल सुन, खड़े तुसी प्यार वास्ते ही हो पर मिन्नत है मेरी, बह जाओ। मसला सुनिया, जेड़ा हुसैन नाल कंड करे ओ की है, बोलो घबर दे क्यों? कुरान भी आदा मैं ते ना बेंदा, जेड़ा हुसैन नाल कंड करे ओ की है, जेड़ा हुसैन नु ना मन्ने की है, बिल्कुल सीधी जी गल है की है। मोमन कौन है? जेड़ा हुसैन नाल प्यार, जेड़ा हुसैन नाल मैं अल्लाह दी कसम चौक के आना, जेड़ा 1400 साल तो सुनिया दा अकीदा हुई होए हुसैन नाल प्यार ए ईमान है, ते हुसैन अल्लो कंड ए कुफर है। हुसैन अल्लो कंड की है, कंड की है। आज के बोलो ऐसे नहीं, खाजा अजमेरी को जाता है कमरा आई, जाता है बोल समझ का ही नहीं, जाता है बोल पर आई, तो इन पीरा चो ना जेडे अंतर मंतर तंतर आए होंगे, ये उन पीरा चो है जेड़ा मदीने शरीफ जाके सोने की बारगाह सलाम पेश करे ते हजूर खुद जवाब देंदे वालेकुम अस्सलाम या सुल्तान अल हिंद, तो भी सलाम हो गए हिंद बादशाह वा, वो अकल दा भी शहनशाह, इल्म भी शहनशाह, तरीकत दा भी शहनशाह, रूहानियत दा भी शहनशाह, इज्जत दा भी बादशाह, अजमत दा भी बादशाह, रिफत दा भी बादशाह। तेरे यार दा मियाना ना जे चंडे लेके दरसां दे मसीता बना रहे हो, जिदा गुजारा ही ना टुका खल्ला ते होवे, ओ खल्ला लाण वाले चो ना, खल्ला बनाण वाले विचों ना, ओ ना चो आ
پاک کر چھڑ دے پلیت جی انہوں بھی پاک کرنا وہ خواجہ اجمیری قرآن دا ٹچ کڈیا نچوڑ کڈیا یہ اس بھی نہیں آخیا با حسین عمل دا نام اس کی آخیا شاہ آست حسین بادشاہ آست حسین کدی مولویوں سمجھی ہے گل اسے نہیں آخیا نماز آست حسین اس کی آخیا دین آست حسین کیا کیا سو ہوئی نہ بولو گل تو کنے تھی آ گئی اس کی آخیا آخیا سجدہ آست حسین یا رکوع آست حسین یقیناً دین اچھے چیزیں بھی شامل نے پر جی نیرا نماز آتا تو مولویاں ہور پڑھ لینا ہے نیرا روزہ آتا مولوی ہور سمجھ لینے ہے آتا آقا اجمیری نے کمال فیصلہ دیتا فرمایا کل نہ بیان ہے نا قل واللہ احد قل یا ایھا الناس قل لا اسألکم یہ کل نہ عمل بیان نہیں ہوندے کل نہ عقیدے بیان ہوندے نے فرمایا دین است حسین دین پناہ است حسین سرتاد مداد دست در دست یزید حقا کے بنا لا الہ عمل نہیں کیے عقیدہ لا الہ عمل نہیں کیے جڑا لا الہ عمل ہے میرے سامنے آ جائے لا الہ کیے راجا جو میری فرمایا لا الہ عقیدہ جو عقیدے کا موڈ حسین ہے عقیدے کا موڈ کی ہے عقیدے کا موڈ کی ہے آج کے بولو عقیدے کا موڈ کی ہے حسین کے شہید نام ہے عقیدہ عمل بڑا اہم ہے بڑا اہم ہے کوئی شک نہیں دو گلا میں توازن دی کی پہلی گل کی ہے عمل سے عقیدے کا توازن کی ہے بجے دو چو ایک چھڈنا پوے تے کی چھڈی کی مطلب دنیا دا کوئی کام تین چھڈنا پوے تے چھڈ دے حسین نو نہ چھڈ جو بھی چھڈنا پوے چھڈ دے حسین نو جو بھی سوکھی گل نہیں عمل سجدہ نہ وڈی شاید کائی نہیں نماز نہ وڈی شاید کوئی نہیں نا اللہ دا قرآن تے نبی دا فیصلہ ہے دسدا جو بھی چھڈنا پوے چھڈ دے حسین نو حسین نو سچ کے بولو حسین نو رسول اللہ کیوں نہ چھڈیے کیوں نہ چھڈیے پر میں عقیدے سونے عقیدہ یا تے توحید ہوندی ہے یا رسالت ہوندی ہے کہ نہیں عقیدہ ہے پر میں تو سمجھیا نہیں پھر حوالہ نوٹ کر ترمذی مشکات شریف ہے اور جناب علی یعلا بن مرہ روایت فرماتے میرے نبی نے اس عقیدے کی وضاحت کی تھی فرمایا یہ بھی عقیدہ ہے سونے کیویں فرمایا حسین منی حسین منی حسین میرے وچوں کی فرمایا حسین میرا اتنے نہیں گل مکائی گل عقیدے دی ہے وانا ایک گل جی میں کرنا چاہنا حسین منی حسین میرے وچوں تے میں حسین میرے وچوں تے میں مشکات کیا پڑھتا جی انڈارے نہ بولے دب کے بولو حسین میرے وچوں تے میں حسین میرے وچوں تے میں حسین وچوں حسین میرے وچوں تے میں حسین وچوں تے تریجا فکر ہے اس تو بھی بڑا ہے اس تو بھی بڑا فکر ہے فرمایا حب اللہ من حب حسین یار میں ترجمہ کرن دا جی میں ترجمہ کرن دا ہاتھ کے حسین میرے وچوں تے میں حسین وچوں احب اللہ من حب حسین ترجمہ کیے ترجمہ اے اللہ وہ تے نال ہی پیار کردا ہے جیڑا حسین نال پیار کردا ہے تکبیر سونا اسلوب ہے اور نبی نے اس کائنات صرف اور صرف اپنے اہل بیت واسطے استعمال کیا یہ بھی یاد رکھا ہے میرا حسین واسطے نہیں نبی نے علی واسطے بھی یہ گل کی تھی اور میں نے گل کرنے لگے امام نے اچھا سمجھ ہے کوئی علی دا نام دب کے لینا یہ بھی کدی سنت ہے کدی سنت ہے دوسری گل میں کرا باں بھی کھڑی کی کرو حدیث پاک کے الفاظ نے فقامہ علی دی ہاتھ نو نبی پاک نے کھڑا کیتا اپنا ہاتھ بھی نال کھڑا کیتا پتہ لگا علی دا نام دب کے لینا بھی نبی دی سنت ہے علی دی نام تے پاں کھڑی کرنی یہ بھی نبی سنو میں
مسئلہ سمجھانا چاہنا. من ابا حسین آتے لے جانا چاہنا. نبی نے فرمایا من کن تو مولا ہو فعلی مولا. ادھا ایک تو ترجمہ جڑا تھی سارے کر دو. کوئی بندہ ہی ہو جائے جڑا بول کے آخیا بھائی ترجمہ کی ہے. ہر بندہ آخسی یہ ترجمہ ہے جدا میں مولا ہوتا میں مولا ہوتا. میں یہ ترجمہ تو نہیں کرن دینا, نہیں کرن دینا, دلیل نہیں کرن دینا, ذمہ داری نہیں کرن دینا. سارے آج جدا میں مولا اس کا علی مولا. میں دلیل دے سا تو قرآن وچوں دے سا, بغیر قرآن دے گل نہ کر سا. ادھا یہ ترجمہ پورا بنتا ہی نہیں ہے, صحیح پر پورا نہیں بنتا. وچوں راہ چھڈے ہے, وچوں بٹھ رکھ گئے ہو, وچوں جا رکھ گئے ہو. ادھا ترجمہ بنتا کی ہے؟ سن من کن تو مولا ہو فعلی مولا. قرآن پڑھ, قرآن دا من یطیع الرسول فقط ترجمہ کیے جس نے رسول دی اطاعت کی تھی اس نے نہیں, اس سے ہی نے اللہ دی اطاعت کی تھی. میرا اس نہیں, اس سے ہی. یہ فی آئی ہے جزائیہ, من شرطیہ فی جزائیہ. من یطیع الرسول فقد اطاع اللہ. جس رسول دی اطاعت کی تھی اس سے ہی اللہ دی اطاعت کی تھی. یا دوسرے طریقے نال اللہ دی اطاعت اس سے ہی کی تھی. ہائے ہائے, اللہ دی اطاعت اس سے ہی کی تھی جس رسول دی اطاعت کی تھی. ہن سنی اوتھے بھی مان نہیں, اتھے بھی ہوا سگما مان نہیں, اوتھے بھی سی آئی, اتھے بھی ہوا سگمی تھی آئی. اوتھے ترجمہ یہ کرنا ہے اللہ دی اس سے اطاعت کی تھی جس نے رسول دی اطاعت کی تھی. تب اتھے بھی ترجمہ ہی ہو کر من کن تم مولا ہو فعلی مولا ہو. نبی پیادا میں اس سے بڑا مولا جس کا ہی مولا ہے. نبی آدھا میں اس سے دا مولا جس دا, میں اس سے دا مولا جس دا, میں اس سے دا مولا جس دا. میرا یہ نہیں رکھی دعا منگی کہ اللہم ظالم والا ہو, یا اللہ تو بھی ادھر ہی مولا بنی جڑا علی مولا بندہ ہے. یا اللہ تو بھی ادھر ہی مولا بنی جڑا ہوں آخو تو میں 2 منٹ گل کر جاؤں. آخو تو بس کرنا میں کہا تے نالوں گھر بھی جانا 2 میں فلانگو جا کے 2 کے کر کے آنا, تیجی ہے اگر بھی جانا. آخو تو میں ونڈ 10 چڈا صرف 2 یا 3 منٹ اور انہیں توجہ آسے پاسے کی گل نہیں بنی. اجے بیٹھا میں کول تھی لا سالوں کو ان شاء اللہ اگلے سال آ کول تھی گل اتنے بھی اتنے ہی ہے. اگلے سال ضرور آ گئی, پتہ نہیں مولی خالق خان سی گل گزرا. مسئلہ آئی چال رکھی مولوی اپنے آپ دوڑا بھائی نہیں ٹرتا. توجہ فرماؤ مسئلے تھے. میرا عزیز میرے نبی نے کی فرمایا اللہم والے مولا ہو, یا اللہ تو بھی ادھر ہی مولا بنی جیڑا علی نو مولا بنتا. جیڑا ہوں سونے سوالے نہ میرے نبی نے صحابہ کا نظریہ کی ہے. مولوی پن دھکے روڑے پا گئے. کوئی آدھا جی صحابہ علی کا دشمن, کوئی آدھا علی صحابی کا دشمن. میں فیصلہ کرنا چاہنا صحابہ کا نظریہ کی ہے. سننا چاہتے ہو یا نہیں؟ سنو. دوسرے خلیفہ راشد سیدنا امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ وہ جنا جہاں بارے نبی پاک کا فرمان ہے بسارا جہان شیطان کو ڈردا ہے کہ شیطان میرے عمر کے پچھاوے کو. عمر کا فتوا گل موک گئی. حضرت امیر عمر تشریف فرما رہے, 2 بدو آ گئے, جنگلی آ گئے, جانور آ گئے, درندے بے عقل بے سمجھ لڑتے آ گئے. امیر عمر نو دن ساڈا فیصلہ کر. کون علی بیٹھا سنیا امیر عمر نو دن کی ساڈا. عمر پاک نے بڑا سونا نتیجہ کہ علی دے ہونے میں کیوں کروں, علی دے ہونے میں کیوں کروں. یہ فیصلہ کر سی, یہ فیصلہ کر سی. امیر المومنین عمر ہے علی فیصلہ کر سی. پہلی گل تو پاک ہو گئی یہ مولوی ہوں سن روڑن گتی پھر علی ہوردے ہوں عمر ہوردے ہوں. جتھے عمر ہو گیا علی کول ہوں, جتھے علی ہو گیا عمر کول ہوں. میں ایک ڈیرا تو اتوں بنوانا ہے. چند بندے نبی دیاں قدماں چ بیٹھے آن رکھے دے تھلے. بس ہوں میرا پیغام آ گیا. اے پیغام میں پہنچانا چاہنا. یہ نہ جتا تو پھر میرے ہونے دا مقصد کوئی. چند بندے نبی دے پیراں دے وچ بیٹھے آن رخ دے تھلے تے انہاں دا بانا رب نو ایڈا چنگا لگا. رب آکھیا لقد رضی اللہ عن المؤمنین عن الکافرین نہیں عن المؤمنین اس یبایعونک تحت الشجرہ. او سونے رسول جڑے تیرے صحابہ تیری بیعت پہ کر دین نہ رکھے دے تھلے میں انہاں نہ نرا راضی نہ ہویا, میں انہاں بڑیاں مومناں نال چوکھا راضی ہو گیا. 2 گلاں, ایک اے نرے مومن نہیں لقد دا لفظ ہے بارے مومن. کی لفظ ہے
تے دوجا راضی اللہ نرا راضی نا بڑا راضی نرا راضی نا اجے آخ سو بڑا راضی کی ہوندا میں موڑ قرآن پڑھدا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ یا اللہ بڑا راضی کی ہوندا ہے فرما بڑا راضی اے میں انہاں نال وی راضی ہاں قیامت تائیں انہاں نے نوکراں نال وی راضی ہاں نبی دے صحابہ نال بھی راضی ہاں تے صحابہ دے نوکراں نال بھی تے یا اللہ ہی نہیں کی جنے المومنین یقین وڈے مومن یقین ہن کول بھی قرآن تے اے بھی سن میں ونڈ کرنا چاہنا کول بھی تے انل مومنین بھی کول کی پیا دستا ہے جڑا حسین نال ویر کرے وہ مومن ہو سکدا تے صحابہ دے بارے قرآن کی پیا دا ہے کہ وہ نرے مومن نہیں کی نے دو تاریخ دیا کتاباں پڑھ کے حسین تے ابی دے صحابہ دے بارے کریں بکواس تیری اوقات کی ہے اساں تاریخ نو جُتی دی نوک تے رکھنا ہے قرآن دیاں دوویں ایتاں رلا کے عقیدہ سنی دا دسنا ہے لفظ کل تے میں کھڑو جا اللہ دا نام ایڈی گل میں پڑھیا کراں لقد رضی اللہ عن المؤمنین دوویں ایتاں رلا کے اساں سنی دا عقیدہ کائنات دے سامنے پیش کرنا ہے کہ تاریخ نو جُتی دی نوک تے رکھ عن المؤمنین تے کل رلا کے پیا دستا ہے جے کدی صحابہ ویر کردے ہوندے حسین نال رب وڈے مومن نہ آتا رب وڈے مومن آ کے یہ دسے کہ کائنات نو حسین نال پیار کرن دی اٹکل سکھائی ہے تے محمد دے صحابہ نے سکھائی حسین نال پیار دی اٹکل رب نے اٹکل جے کائنات نو سکھائی ہے تو نبی دے صحابہ نے سکھائی تا رب دائے وڈے مومن ہے کیوں جو حسین دے بغض والا کدی مومن ہو سکدا حسین دے ویر والا کدی مومن ہو سکدا صحابہ انج پیار کیتا ہے حسین نال انج کوئی کر سکدا ہی اجازت دیو تے 2 منٹ اشارہ کراں شام دا ویلا ہے شام دا کیڑا ویلا ڈاڈی گل سنیا دھیان نال شام دا ویلا ہے ایران دی بادشاہزادی کیدن ہو کے آئی نبی دے صحابی امیر عمر دا دور ہے منبر تے کھڑوتے باقی ہر شے ونڈ چھڈی فرمایا شہزادی دا فیصلہ کل کرسیں شہزادی دا فیصلہ تے نال ایک اشارہ بھی دیتا پوری توجہ ہے میری ساری تقریر دی محنت ہے اس جملے وچ سب بڑا شہزادی دا فیصلہ کرسیں تے نال اشارہ بھی دیتا فرمایا شہزادی دینی اونے جیڑا شہزادہ بھی ہوے تے میں ساری کائنات نالوں پیارا احب الناس الیہ دے الفاظ نو شہزادہ بھی ہوے تے جڑا میں سارے جہان نالو ساری رات عمر دے وڈے پترن ملک مبارکاں دیندا رہیا بھائی ایران دی شہزادی پھیری تین دی جانی ہے پتر بھی تو ہے شہزادہ بھی تو ہے تے بڑا پتر ہے پیارا نیک بھی بڑے ہاں چنگے بھی بڑے ہاں ساری رات مبارکاں جلدے رہے سویرے منبر لگا مسند لگی امیر المومنین تشریف فرما ہوئے او ابن عمر کاڑے کاڑے آئے ہاں ابا جی حاضر ہو گیا پتر کدی آئے ہیں تساں اعلان کیتا راتی شہزادی اون دینی ہے سویرے جڑا شہزادہ بھی ہوئے تے سارے جان نالو امیر عمر دی اکشا جی ایڈی ایڈی سرخ ہو گئی فرمایا تین کہیں دسیا تو شہزادہ کہ جناب تسی امیر المومنین ہو تے میں تہاڈا پتر ہاں فرمایا تو دسیا کہیں شہزادہ جناب امیر المومنین نے ہو فرمایا سن تیرا پیو تیرا دادا انہاں دا تعارف ہی آ شہزادہ وہ ہوندا ہے جڑا بادشاہ دا پتر ہوے تے میرے پیو دی حالت ہی آئی جدوں بکریاں چگا کے گھر آوندا دادا چٹا نال تواضع کردا آسو یہ بکریاں چگاون والے شہزادے نہ ہوندے بھلی نہ پوی اے جڑیاں کرسیاں نصیب ہوئیاں اے پیو دادے دی خیرات نہیں ہے رب نے محمد دی نوکری دی خیرات عطا او سکے جی چلو شہزادہ تے نہ ہوساں پتر تے وڈا پیارا تے میں ہی فرمایا جی میں پیڑی بول لگی ہے یہ بھی لگ گئی وہ سکے چلو جی من نکے پترن گلنا فرمایا نا وہ بھی نہیں بھی نکے رڑے براؤن گلنا نہیں وہ بھی نہیں دنیا ایران ہے بھائی اعلان ہویا نالے شہزادہ ہو سی نالے سارے جان نالو تے پتر سارے گنا چھڈے اس کسے نہ شہزادہ بنن پیا دیندا ہے نہ جان نالو پیارا بنن پیا دیندا ہے تھوڑی دیر ہوئی عمر دی او زبان ہلی جس بارے نبی دا فرمان ہے جدن بھی ہلے حق کی بولدا ہے جدن بھی اللہ حق کی بولدا ہے جدن بھی اللہ حق کی بولدا ہے اعلان کیتا میرے پیر عمر نے آکھیا آئین الحسین او حسین کتھے میرا آقا زادہ میرا کریم زادہ حسین تشریف لے آئے
آقا عمر نے کمال عقیدتاں دے سلام محبتاں دے پھل تے گجرے پیش کیتے تے شہزادی دا نکاح انہاں نال پڑھا کے پتراں نال لین وچ کھڑا کے ایک سنیہ دتا، فرمایا پتراں بھول نہ جاویا اے تواں رتے دی بھول لگی ہوئی ائی شہزادہ کیڑا ہے تے جان نالوں پیارا کیڑا ہے، آ تک لو اس کائنات وچ شہزادہ بھی ہوئی ہے تے سارے جان نالوں بڑا پیارا بھی میں عمر نوں ہی ہے۔ انجے نہیں رابا کیا وہ بڑے مومن نو، وہ اس تو بڑے مومن نو انہاں حسین نال پیار دی ٹچ کر چھڈی، حسین نال پیار دی اخیر کر چھڈی ہے، حسین نال پیار دی انتہا کر چھڈی ہے۔ جی اجے بھی سمجھ نہیں آندی تے او منظر ویکھ میری تقریر مکمل ہو گئی۔ مال غنیمت ونڈیندا پیا، عمر دا پتر آیا، عمر نے 500 دتا، دوجے مجاہد آئے 500 دتا، پچھو حسین آئے، حسین آئے تے عمر پاک نے دتا نہیں، اٹھ کے کھڑو گئے ہاتھ پاؤں آگے سونا میں کون ہوں تن دین والا، تسی دین والے، تیرا بابا دین والا، تیرا نانا دین والا، اپنا مال ہے جو مرضی ہے چالو۔ آقا حسین نے کرم فرمایا، فرمایا نہ چاچا سائیں نہ لینا تیرے ہاتھ ہوئے، کیوں جے تین عدل دی کرسی کسے غیر نے نہیں محمد عربی نے عطا فرمائی۔ اچھا سائیں حکم ہے تے میں پیش کرنا، دوجیاں 500 حسین دی واری آئی 10 گنا 500 دوجیاں 500 10 گنا حسین نو 5000 پیش کیتا۔ ابن عمر کھڑو گیا، ایک جملہ میری تقریر مکمل، ابن عمر کھڑو گیا، وہ کہا کہ ابا جی تسی تے بڑے عادل ہو، بڑے منصف ہو، میں 500 دیتا ہے، میں جنگ وچ گیا، حسین مدینے رہن گئے بھی نہیں، جے بڑا ہی ہے دینا تو 500 ہی دیو، انہاں 500 ہی دیو، میں برابر کھیڑ کرو یہ کی، میں 500 انہاں 5000 اسی برابر دا فیصلہ کرانا چاہنے ہیں، میں 500 دیتے، انہاں بھی 500 دو۔ امیر عمر نے جلال چاہ کے فرمایا اڑا نیڑے ہو، نیڑے ہویا کول کھلاریا کہ کی آنے ابا حضور برابر بانڈ کرو، میں 500 انہاں بھی 500، اکھاں جو چھم چھم مت لو، میں کیڑے منہ نال پیانا ہے برابر وانڈ۔ بس میری تقریر مکمل، فیصلہ ہو گیا، سنی دا کیتا، صحابہ دا نظریہ کھل گیا، اچھم چھم بترو عمر دی اکھاں چو پتر نو آدھے نہ نہیں دینا برابری، اوہی دینا برابری کرنی تے پہ ہوئی دی ماں جئی مال ادھے نال برابری کرنی ہے تے پہ ہوئی دے پیو جیا پیو لے کے آ، اوہی دینا برابری کرنی جی، پہ ہوئی دے نانے جیا نانا لے کے آ۔ کائنات سنی دا نظریہ ہوئی ہے جڑا عمر نے عطا کیتا کہ حسین دی ماں جئی کسے دی ماں کوئی نہیں، حسین دے پیو جیا کسے دا پیو کوئی نہیں، حسین دے نانے جیا کسے دا نانا کوئی نہیں، حسین دی ذات جئی کسے دی ذات کوئی نہیں۔ زمانے بھر دی شجاعتاں وچ اجے بے مثل باپ کوئی نہیں، کسے دی ماں نہیں حسین ورگی، کسے دا پیو بو تراب کوئی نہیں۔ جوان اکبر دی لاش چا کے جدوں نہ کمیا امام میرا، عرش فرشتے نے نعرے وجے حسین تیرا جواب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری حسینیہ۔ کول دے باقی 5 مانے جون دے رہے اس سے تے اگلے سال شروع کر سائیں۔ اللہ کریم تہاڈی میری حاضری نو شرف قبولیت عطا فرمائے۔ میں جڑیاں گلاں کیتیاں نے انہاں پلے بنائے، اسی او نظریہ رکھنے ہاں جڑا قرآن دا نظریہ ہے، جڑا نبی دے فرمان دا نظریہ ہے، جڑا حضور دے صحابہ دا نظریہ ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔